ایوڑے نلے۔ نانا پاٹیکر صاحب دا وی ہے نا اک اچھا ہے جی، اوہ بولن ایوڑے نلے۔ اچھا اوہدا اچھا ہے۔ آہ بھائی دوروں میرے ول دیکھ رہیا، کچھ کرے گا مینوں لگ رہیا۔ بھائی جان، کی حال چال جی؟ جانی بھائی، صبح 10 بجے میں آپ کے پاس آئی، تے میں حساب لا رہیا کہ 7:30 وجے میں سون لگا۔ نہیں، ٹھیک، بزدل آ، لیکن بدتمیز نہیں ہیگا اوہ۔ ایہہ چیتا وا یا کتا وا یا؟ نہیں، نہیں، ایہہ جنگلی اوہ ہے، مونگوز۔ اوئے، تیرے سامنے گدڑ آوے نا، توں کی اوئے؟ توں گدڑ۔ اس توں بعد ایہہ متھا، ایہہ نک، یعنی انج ادھروں دیکھو تسی، انج، انج تہانوں لگے گا انج لیٹی۔ اج خاور نے بھا جی، ادھر چیک کرو۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے استاد جی۔ توں باہ بولے چرخے دی۔ سلمان۔ سلمان۔ السلام علیکم ناظرین۔ اسی وی دسیا کریے ڈیٹ۔ السلام علیکم ناظرین، آج 21، 22، آج 22 اکتوبر ہے اور ہم اس وقت دبئی میں ہیں اور یہ ایریا کون سا ہے؟ ابو ہیل میٹرو اسٹیشن کی بیک سائیڈ پہ۔ بوہیل، بوہیل ہے یا ابو ہیل ہے، دونوں میں ایک ہے۔ اسی بھا جی جا رہے ہاں جبل نیش تے ساڈا لالا نہیں آ رہیا۔ ساڈے نال سماب تے ساڈے نال توقیر بھائی۔ ساڈے توقیر بھائی دی فرمائش تے اسی جا رہے ہاں۔ ایہناں دی وجہ توں اج اسی چھیتی اٹھ پئے 3 وجے ہی۔ تے حالانکہ اسی ستے وی بہت ٹائم نال سی، صبح 10 وجے۔ ہاں، اسی رات تقریباً صبح 9-10 وجے سوں گئے ساں۔ بھا جی ہونی جیہڑے توقیر صاحب نے پتا نہیں کی کی پکا کے کہندے جبل جیش، جبل جیش تے لے کے جانا تہانوں۔ ایدھر دیکھو ذرا، ارے آؤ، تہانوں دکھائیے۔ ایہہ جبل جیش چیک کرنا اسی۔ پوری برات دا سامان کر لیا بئی پتا نہیں اوتھے کتے 100 بندے دی برات آؤنی اے۔ مینوں تاں لگ رہیا آپاں کوئی دکان تے۔ ایدھر اگے آؤ ذرا، آہ چیک کرو۔ لو، ایہہ اوتھے تکے کباب تے باربیکیو تے سارا ایہدا کھانا لہدا لے کے آئے نیں۔ ارے آؤ، میں تہانوں دکھاواں۔ اوہ ساڈے ساریاں دا وا۔ ایہدا کلے دا دیکھو تسی کھانا کنا لے کے آئے نیں۔ یار، اگے ہو نا، ہن جے آیا وا تے توں مطلب انج کرن ڈیا۔ تینوں کہہ رہے آ۔ شاپراں دے شاپر بھرے پئے نیں تے اسی اوتھے جا کے ہن باربیکیو کردے آں، چول پکاؤنے آں۔ ہاں۔ ہور پتا نہیں کی کی اسی، پتا نہیں ایہہ بھریا پیا نظام، دیکھو کی بندا اوتھے جا کے۔ پتا تو ہے آؤٹنگ کا مجھے کتنا شوق ہے، اور پہاڑوں میں ہو تو پھر تو اوہ بیٹا، آؤٹنگ دا اک ٹائم وی ہوندا وا، ایتھے تے ٹائم آؤٹنگ ہو رہی آ۔ آہ بھائی دوروں میرے ول دیکھ رہیا، کچھ کرے گا مینوں لگ رہیا۔ بھائی جان، کی حال چال جی؟ تسی کدھر؟ بس ادھر گھمدے پھردے آ گئے۔ تسی انڈیا توں لگ رہے ہو مینوں۔ پاکستان، فیصل آباد۔ ہیں؟ پاکستان، فیصل آباد۔ واہ واہ واہ، کیہڑی جگہ فیصل آباد؟ ملت روڈ۔ ملت روڈ۔ اپنا ہی ہے۔ گلستان کالونی۔ اچھا، میں ملت روڈ اگلی سائیڈ تے کر کے پنڈ وا میرا 111 ڈھولوں والا۔ اچھا۔ ہاں، تیرا کیہڑا وا؟ میرا نہیں ہے۔ ایہدا ڈھولکی والا۔ ایہہ میں تہاڈا ہمسایا نہیں ہے۔ چلو، ہور بھا جی، سب ٹھیک ٹھاک؟ راضی بازی؟ Thank you بھا جی۔ ایتھے کی کردے ہو تسی؟ میں سیلز مین ہاں، سیلز ایگزیکٹو۔ چلو، اللہ خیر کرے۔ ہور بھا جی؟ Thank you بھا جی، thank you, thank you. بھیا کیسے ہیں؟ یہ آپ کے ساتھ ہیں؟ اچھا بھیا، آپ کہاں سے ہیں؟ کیرلا سے۔ کیرلا سے؟ جی، جی۔ یار، کیرلا میں تو وہ بولی دوسری نہیں بولی جاتی، وہ جو ملیالم، وہی تو۔ ملیالم۔ جی، جی۔ نہیں، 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 اس کو نہیں، نہیں۔ میرے بھائی نوں جملے دا مطلب پچھنا وا۔ ایوڑے نلے۔ اس کا کیا مطلب ہے؟ ایوڑے نلے مطلب ادھر اچھا ہے۔ ادھر اچھا ہے۔ کہ ایوڑے؟ ایوڑے نلے۔ ایوڑے نلے۔ اچھا، تو آپ ادھر ہندی آ کے ادھر بولتا ہے، اردو بولتا ہے ادھر آپ؟ جی، جی، ہندی آتا ہے ہمارا ادھر، کلاس میں اسٹڈی میں ہے ہندی، اسکول میں۔ کیرلا میں؟ جی، جی۔ تو آپ بھی ان کے ساتھ ہوتے بھائی کے؟ جی، ہم لوگ دونوں سیلز مین ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ یہ دونوں ایوڑے نلے۔ اوکے جی۔ Thank you بھائی جان، thank you. اچھا ہے۔ اوکے بھائی، اوکے، thank you. روٹی نوں کہندے نیں شاپڑ۔ ہیں؟ شاپڑ۔ روٹی نوں شاپڑ۔ یار خاور، رستے چوں شاپر پھڑ لئی۔ نہ، نہیں۔ شاپڑ الا، شاپڑ۔ ایوڑے نلے دا مطلب اچھا ہے۔ تے نانا اوکے، میں ٹھیک ہاں، ایوڑے نلے۔ نانا پاٹیکر صاحب دا وی ہے نا اک اچھا ہے۔ تے جے اوہ بولن، ایوڑے نلے۔ اچھا اوہدا اچھا ہے۔ اچھا۔ کہہ رہے ہو نا کہ کھانا شاپر کہندے، شاپڑ، شاپڑ۔ شاپڑ کہندے نیں روٹی نوں۔ اودن دا تد ہی کہہ رہیا میں تن شاپر کھادے دال نال۔ توں جا اوتھوں نا دو مدرے شاپر لوا کے لیا جا۔ یار، سماب جیہڑا نا، ناظرین، ارے آؤ میں تہانوں دساں، ایہہ میں عذاب چ پے گیا ایہنوں۔ ایہہ پتا کی، اک دن اسی گڈی چ آ رہے، یار جانی بھائی آپ کیا، میں اپنی ولوں ایویں چھڈی آ، ایویں اپنی ولوں نا سمپتی لین لئی۔ میں کہیا یار سماب، اصل میں نا میرے کوئی ساتھ نہیں ہے۔ میرا کوئی بازو نہیں بن رہا۔ میرا کوئی بازو بنے نا جو مجھے اٹھائے، مجھے لے کے جائے، میں شو کروں۔ او بھائی، میں پھس گیا۔ جٹ آ تے اوہ چھیتی گیڑے چ وی آ جاندا میرے۔ مطلب میں کہنا نا، میں پھر، جانی بھائی، صبح 10 بجے میں آپ کے پاس آ جاؤں، تے میں حساب لا رہیا کہ 7:30 وجے میں سون لگا تے 10 وجے دا میں کی کرنا؟ تے 10 وجے آیا تے آ کے بیٹھا تے میں کہہ رہیا عبداللہ نوں، "عبداللہ یار، اوہ کتھے ہے میری میڈیسن یار، اوہ جیہڑی اینزائٹی دی گولی۔" تے ہن نال ہی، "جانی بھائی، کیا ہوا؟" "یار، یہی پرابلم ہے مجھے۔" ہاں جی، کتھے آ؟ آ دیکھو ذرا لالے دا منہ دیکھنا۔ اسیں تیرے کسے پھپھڑ، ماسڑ، تائے دے نوکر لگے آں بئی اسیں ایتھے تینوں کھلو کے تے اڈیکدے رہیے؟ استاد جی، بندہ پہلے دسدا۔ چپ کر۔ او چپ۔ اگوں بولنا نہیں میرے نال۔ بندہ پہلے دسدا ہوندا۔ تسی مینوں دسیا؟ اوئے، ارے آ اوئے۔ دسیا، کنے وجے دسیا مینوں؟ سباب، کنے وجے نوں فون کیتا توں؟ دوپہر کو 1، 1:30۔ او 1، 1:30 وجے نہیں کہنا، میں وکھانا ہے۔ کیمرہ مار ایتھے۔ 1، 1:30۔ او 1 منٹ ٹھہر توں ہی۔ اوہ پانی پھڑ یار، اوہ پچھے مارکیٹ دا پانی پھڑو۔ وی اسیں پاگل آں، صبح دے کھلوتے آں ایتھے۔ تہانوں کون کہندا تسی صحیح ہو؟ پاگل ہی ہو تسی۔ اچھا چلیں، ایک اور۔ رات دی تہاڈی صلاح ہوندی ہے۔ چلو، ایہہ سکرین شاٹ لا داں گے اسیں۔ آ چیک کرو جی، ایہہ کنے وجے مینوں کال آئی ایہناں دی؟ 12:55 تے۔ ایہہ 3 وج کے 4 منٹ تے کال آئی ہے۔ او بھائی۔ چل جا، 1 وجے کال کیتی ہے۔ چل، لش لش۔ استاد، آ میں تیرے نال ہی آں، ایہہ ویکھ لے۔ یار، میں کل مشاعرہ کیتا، فیصل رامے نے نظم دا عنوان رکھیا سی، میں، میری ساس اور لش۔ ہاں، یار، میں کہیا ایہہ کیہڑا عنوان ہوندا یار؟ چلو، اودھر بہہ، ساڈی گڈی پینچر کرنی آ؟ او جا اودھر بہہ، اوہنے ویسے وی ویچ ہی دینی آ۔ لو جی ناظرین، وہ جبل مسلسل کی طرح کاٹی ہے زندگی میں نے پہ چل کے، تو وہاں پہ آپ سے پھر بات چیت کرتے ہیں۔ گڈی بہت اعلیٰ مزیدار جی آڑی نظام۔ آ جاؤ۔ لو جی ناظرین، تہاڈا ناں میں کچھ ہور رکھ دیواں یار، ناظرین نہیں صحیح لگدا، کوئی دوستاں والا ناں ہونا چاہیدا ایہناں دا میرا۔ کوئی نام دسو یار۔ ناظرین جدوں میں کہنا نا، اودوں اوہی لگدا مینوں کہ بئی جیویں عشق۔ سمندر دل دے اندر۔ عشق نہیں۔ کوئی ناں دسو، میں تہانوں کی ناں کہیا کراں؟ ناظرین نہیں میں کہنا یار، ناظرین عجیب جیہا لگدا ہے، سپیس لگدی ہے۔ اک نام رکھ لئیے ساریاں دا۔ الفت۔ فیملی، فیملی کہہ دینے آں۔ لے بئی فیملی، اوئے آہو، لے بئی فیملی۔ او فیملی، کی حال آ؟ اوئے آہو، آ صحیح۔ توقیر صاحب، تسی کوئی مشورہ دیو۔ میں کہہ سکدا کہ جین جوگیو، پنجابی دے حساب نال۔ نہیں، نہیں، جین جوگیو تاں اسی کہہ سکدے ہاں۔ تے میں، تہانوں پتہ، اج تک تہانوں کدی کسے نے اک گل کہی ہے کہ تہانوں گڈی نہیں چلاونی آندی؟ لے، اچھا۔ ہونی پوٹھوہاری نے نا، شاید تسی، ماشاءاللہ، تسی پہلے بندے ہو جی جنہاں کم عرض کیتا کہ مینوں ڈرائیونگ نہیں آندی۔ نہیں، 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 ڈرائیونگ نہیں میں کہیا، میں کہیا تہانوں گڈی نہیں چلاونی آندی۔ ڈرائیونگ تہانوں آندی آ۔ گڈی نہیں آندی چلانی۔ گڈی نہیں تہانوں چلاونی، اوہدی وجہ پچھو کیوں؟ جی، جی۔ کیونکہ تہاڈے کول جیہڑی گڈی ہے نا سر، ایہہ بلا گڈی ہے۔ اوہ سماب صاحب تے لالا صاحب پھکی جیہی گڈی لے کے ساڈے اگے لنگھ گئے۔ ایہہ پچھے نے۔ کٹ مار۔ آ ہن تہانوں ویکھیا، میں اینی گل کیتی، تہانوں تھوڑی جیہی گڈی چلاونی آ گئی۔ ایہہ اچی ہو جاندی نا، ایہنوں فل، اینی اچی نہیں ہوندی کدے تھلیوں کار لنگھ جائے، یعنی تسی اتوں دی جائی جاؤ تے اوہ تھلیوں کاراں۔ سماب لنگھن لگا نالوں۔ آ رہیا؟ کتھے ہے؟ آ دیکھ۔ تسی فیر بھل گئے گڈی چلاونی۔ اچھا، سماب دا وی میں تہانوں، میری فیملیو، میں تہانوں ناں دسدا واں۔ سماب دا مزہ اوتھے جا کے ویکھنا تسی۔ سماب آ جٹ تے طبیعت دا وی بڑا اچھا، پیار والا۔ تے اوہ آ وی یار، مینوں لگدا ایہنے نا 15-20 دن ایداں کرنا وا، اس توں بعد نا ایہنے کہنا، "جانی بھائی، میں نا تہاڈی وجہ نال اپنا وی کاروبار خراب کر لیا۔" میری سمجھ چ نہیں آ رہیا۔ ہیں؟ میری سمجھ چ نہیں آ رہیا۔ پتہ کی گل آ بھائی جی، میں نا سویرے جدوں میں اٹھیا نا، میرے کول ناشتے دے وی پیسے نہیں سی۔ حالانکہ میں اوہ بندہ واں جیہنے تن تن گڈیاں رکھیاں ہوندیاں سی۔ اک مہینے چ تسی میرا ایہہ حال کر دتا۔ صمام صاحب صبح شرطہ لے کے باہر کھلوتے ہونے، یار ایس بندے نوں تے کڈھو۔ نہیں، نہیں، یا ایہہ ہوئے گا نا بئی، نا، میری گل سن لو، تے یا پتہ کی ہوئے گا، یا ایداں ہوئے گا کہ میں سکون نال اٹھ کے فون کر رہیا تے اوہ میرے توں وی گھنٹہ لیٹ اٹھ رہیا۔ ہاں، اوہ فیر اوہنوں بدلہ لئے گا۔ نہیں، نہیں، بدلہ نہیں لئے گا، اوہنے اوداں دا ہو جانا۔ سویرے فل پروگرام سی نتھی دا کہ بئی نہیں جانا، رہن دیو۔ ہاں جی۔ گیڑا کراؤ۔ ٹائم سی 1 وجے دا ناظرین، 1 وجے the time سی تے میں میسج کیتا، میں کہیا 3 بجے تک چلیں گے، 1 بجے بہت گرمی ہوتی ہے۔ مینوں لگدا صمام نے نا 6 کو مہینے بعد میرے نال کوئی ہور بندہ ویکھنا نا جدوں دو تن واری، ایہنے اوہنوں سائیڈ تے جا کے نا، میری گل سنو بھائی جان، تسیں سیانے بیانے بندے لگدے او، اگر ایہہ تہانوں ایہہ کہانی سناؤن نا کہ میرا کوئی نہیں، یہ وہ فلانی، تے زندگی چ تسیں اس بندے دی گل نہیں سننی۔ دبئی چ ایڈوائزر بنے نیں تہاڈے بارے چ۔ ہاں۔ ایہنے ڈائیلاگ یاد کر لینا، میلہ دلوں کا آتا ہے۔ ہے جی؟ گبر روپا۔ 12 لسی ہے۔ اچھا توقیر بھائی، ویسے تھوڑا جیہا سانوں دسو کہ بئی آہ اینی ڈگی دے وچ پنج چھ بندیاں لئی تسیں اینا سامان مطلب لے لیا ہے، اور تسیں ایہہ کنے کرنے دی کوکنگ؟ کوکنگ میں آپ ہی کراں گا۔ فوڈ اتنا زیادہ نہیں ہے، فیسلیٹیٹ کرن واسطے زیادہ اکوپمنٹ نیں، لائک تہانوں بہن واسطے۔ نہیں تے اوہ وچ میں دیکھیا، اوہ تسیں اوہ انگیٹھی رکھی ہے، باربیکیو۔ ہاں جی، تے کوکنگ کراں گے نا، باربیکیو کراں گے۔ اوہ کون کرے گا؟ دیکھدے آں جیہدا داء لگ گیا۔ رل مل کے کراں گے سارے۔ ہیں جی؟ اسیں کراں گے۔ ہاں، خاور بھائی۔ اوہ خاور بھائی نا صرف نام دا ہوٹلنگ آ۔ خاور نوں اک فرائی آنڈا نہیں کرنا آؤندا۔ اچھا، نالے توقیر بھائی ریسٹورنٹ بنا رہے نیں انٹرنیشنل سٹی چ بڑا اچھا۔ ٹھیک آ جی، تے اوتھے وی اسیں تہانوں لے کے چلاں گے کسے دن، اوتھے جا کے ایہناں نوں اسیں کوئی سوہنا اوتھے نظام ایہناں دا کراں گے۔ اوپننگ توں پہلے ہی۔ ہیں؟ پنڈی ایکسپریس۔ ہاں، پنڈی ایکسپریس۔ اچھا، پنڈی، اچھا، تسیں بولی توں تہانوں فیل ہو رہیا نا؟ ہاں جی۔ اوہ نیں پوٹھوہاری۔ ہاں۔ اچھا، تسیں بیسکلی اسلام آباد دے او کہ پنڈی دے او؟ اسلام آباد۔ اسلام آباد دے، اچھا، اچھا۔ پوٹھوہاری ہے۔ پوٹھوہاری۔ ہاں۔ پوٹھوہاری چ اک شاعر سی بہت وڈے یار، کی نام سی اوہناں دا؟ دائم اقبال دائم صاحب۔ دائم اقبال دائم، بہت اچھے شاعر سی، بہت وڈے۔ اوہو۔ اچھا، ایہہ رلدی ملدی اردو نال لینگویج۔ پنجابی ورگی ہے نا۔ اصل وچ ساڈی پوٹھوہار دی شاعری جیہڑی ہے نا، تھوڑی جیہی یونیک ہے باقی پنجاب نالوں۔ کوئی شعر سناؤ، کوئی اک شعر یاد ہووے تہانوں۔ شالا وسن سدا سکھ چین اندر۔ شالا وسن سدا سکھ چین اندر۔ مینوں ہجر دا جام پلان والے، خبرے کیہڑی خطا نے جدا کیتا، ساتھی عمراں دا ساتھ نبھان والے۔ ہاں۔ ہجر کی؟ اج ہجر۔ اج اوہی مار گئے فرقت دا تیر سینے، بہہ کے کول جو درد ونڈان والے، جدوں پیار نال کوئی رشید ملدا، بڑے یاد آندے وچھڑ جان والے۔ اچھا، ایہہ رشید صاحب دا کوئی، جدوں پیار نال کوئی رشید ملدا۔ بڑے یاد آندے وچھڑ جان والے۔ میں ناظرین تہانوں نا، میں تہانوں دکھاؤنا، اک منٹ پھڑیں مائک ایتھے۔ لو جی، ایہہ تسیں ناظرین باہر دا نظام ہستی تہانوں میں، اور تسیں مینوں ایہدی مبارک نہیں دتی، فیملی او، فیملی اے، فیملی اے، مینوں ایہدی مبارک نہیں دتی۔ ٹھیک ہے نا، 16 پرو میکس دی۔ لے بئی فیملی آ چیک کریں ذرا۔ ہن ایہہ تسیں ویڈیو ایس فون دی ویکھ رہے او، 16 پرو میکس دی، جیہڑی وی ایس ٹائم تسیں ویکھ رہے او، ٹھیک ہے جی، ایہہ لگ گئی۔ ایہہ ہن جا رہیا جے کیمرہ، ایہہ سن روف توں باہر۔ آ ہا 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 ہا، آ ہا۔ چیک کرو ذرا۔ ٹھیک ہے جی۔ ایہہ، ایہہ۔ اوہ سر تے پرے کر لے۔ او ہو ہو ہو۔ ایہہ اسیں کتھے کر کے بھاجی ایس ٹائم؟ ایہہ اسیں ٹوورڈز شارجہ رنگ روڈ تے۔ لو جی، ایہہ سی جی ناظرین نظام۔ اور تہانوں گڈی وی دکھا دینے آں، ایہہ گڈی چیک کرو ذرا ساڈی۔ چیک کرو، نیشنل جیوگرافک دی ہے۔ او ہو ہو۔ ایہہ دیکھو گڈی۔ ٹھیک ہے جناب، ایہہ کیہڑا ماڈل آ بھاجی؟ ایہہ 208۔ 2008۔ ایہہ 2008 ماڈل چ اینیاں ٹیکنالوجی، ایہہ اوہ حساب کتاب، تے جیہڑا 2023 24 ایہدا ہوئے گا، اوہ کی گیم ہوئے گی استاد جی؟ اوہ دیکھ نہیں سکاں گے اسیں۔ ہے نا؟ بھائی نے ایس ٹائم کنے کو دی ہونی گڈی؟ 30، 35۔ 30، 35 دی۔ اوکے، اوکے۔ اوہنوں ہائٹ فوبیا وا۔ ہلے سدھی سڑک آ۔ اودن کروز چ وی ایہی ہوئی ایڈم میرے نال۔ میں زیادہ اونچائی کے نہیں مانی جا سکدا۔ اک تے ہر کسے دا ایہہ رولا وا۔ چڑھائی تے تینوں کوئی نہیں، ویسے توں ڈردا، سدھا کہہ جی استاد جی میں ڈرپوک آدمی آں، مینوں مینوں ڈر لگدا۔ فوبیا دا لفظ نہ یوز کر۔ کی ہن میں اوتھے یار؟ ہاں جی، نہیں، تسیں ڈر دی گل کرو۔ اوہنوں کہہ، "شاہ جی، مینوں ڈر لگدا وا، میں دل دا ہولا، میں دل دا ماڑا، میرا دل چھوٹا۔" ایہہ گل کر۔ فوبیا کہہ کے اپنے نوں ایہہ کور کر دے، معتبر جیہا بن جانا کہ اونج میں ٹھیک آں، لیکن مجھے یہ فوبیا ہے۔ ایہہ جیہڑا بن رہیا، ایہنے مینوں سب توں پہلے ایہنے کیہا۔ مینوں لے جا جتھے دل کردا ای جا۔ مینوں توں جا کے کہہ کہ شاہ جی، پہاڑ دی نکر تے اک پیر اپر کر لو، اک لت تے کھلو جاؤ، میں اوتھے کھلو جاواں گا۔ نہیں۔ بس ٹھیک آ۔ ہاں جی۔ آ جاؤ فیر۔ اج کردے آں۔ کردے جتھے۔ ہاں، نہیں، اج دکھانے آں۔ یار، مینوں نہیں چیلنج کرنا، مینوں کوئی فوبیا نہیں۔ ایہہ تسیں میری گل سن لو، تسیں ایدھر والے پہاڑ نہیں، تسیں اوہ ناران کاغان ہو کے آئے آ۔ ہاں جی۔ ایہہ پہاڑ ذرا ہور ٹائپ دے نیں، تسیں مطلب تھوڑا جیہا اپنے چیلنج تے ذرا فیر اک واری غور کرو۔ ہاں جی۔ کلائمبنگ نہیں کر سکنے۔ اوہ وجہ اوہدی کی اے؟ اک مطلب کوئی سپورٹیو نہیں ہے، اک تے گرم بہت ہے، گرمی دی وجہ توں اوہناں دی شیپ چینج ہے۔ مزہ وی تے استاد جی فیر برابر دی ٹکر دے نال ہی آؤندا نا۔ اچھا۔ آ ہن K2 شیٹو تے میں انج چڑھ جانا واں۔ لے۔ ہاں۔ کیہڑے اوہ؟ فیر تسیں بلیو وی نہیں کر سکدے، اتنی مضبوطی نہیں ہے، یعنی کہ اوہ لینڈ سلائیڈنگ، ہاں، ہوندی رہندی۔ اچھا، یعنی اوہ تلکن تلکن۔ اچھا، تے اسیں اوہدے اتے جانا پہاڑ دے؟ ہاں جی، اسیں تو کیوں، کاہتوں؟ یعنی تسیں چیلنج پکا وا تہاڈا؟ ہنے تے کہیا میں لے جاؤ جتھے۔ نہیں، صاف پہاڑ ہووے نا، جتھے میں پیر رکھاں تے پیر اوتھے روے۔ ہن تلکن والے تے دن نا۔ صاف پہاڑ آ، پہاڑ دیاں بغلاں ودھیاں، صاف پہاڑ۔ میں صرف نا، توں دیکھیا اوہنوں کی کہندے نیں، اوہ جیہڑا انج کر کے پوٹیاں دے نال چڑھدے نیں پہاڑ؟ ہاں جی، ہاں جی۔ اوہنوں کچھ کہندے نیں اوہ جیہڑا۔ اوہ ہے۔ کلائمبنگ ہی کہندے اوہنوں۔ ہاں۔ ہل کلائمبنگ۔ ہاں، اوہ جیہڑا انج نکے نکے آ۔ ہاں جی۔ ایہہ تیرا بھرا کلی چیچی دے پوٹے دے نال، دو چیچیاں دے پوٹے نال پہاڑ چڑھ جاندا۔ جاندے ہو اس کہانی نوں؟ جی۔ پہاڑ کتے تسیں اوتھے رضا آباد بنایا؟ لو جی ناظرین، اسیں ٹریول چھوٹے یار، تسیں فیر اوئے اللہ دے بندے، تینوں یار 10,000 فیملی۔ دیکھدے، جا کے دیکھ۔ آ فیملی ایہہ دسیں ذرا۔ فیملی ویکھنا ذرا تسیں اوتھے پہاڑ۔ فیملی دسیں۔ کچھ وی نہیں اوتھے۔ یار فیملی نہیں، ایہناں دا ناں رکھیں جگنو۔ ہائے۔ اوئے جگنو۔ ہے نا؟ جگنو۔ جگنو، ہاں، ہاں، ہاں۔ او یار، او جگنو نوں بلا کے لیا ایدھر یار۔ او جگنو ایدھر آ، کیمرے نوں کہنا۔ آیو یار، شو کریے۔ ہاں، جگنو آ یار، چلیے۔ فلانی جگہ آؤ، اسیں اوتھے شو کریے۔ ہاں، سارے جگنو۔ ایہنوں۔ تے جیہڑا وی ملے نا باہر کوئی فین یا کوئی، اوہنوں ایہہ جگنو ہی کہنا۔ اوئے آ وی جگنو۔ ہاں، ہنے سانوں دو جگنو ملے۔ آہو۔ یار، اسیں اوتھے گئے، سانوں اک جگنو مل گیا۔ جگنو ٹھیک آ۔ آ جگنو، جگنو، او جگنو۔ ایہہ جگنو نوں نظر وی نہیں آندے شام ٹائم، اکثر ہوندے سی، اسیں اوہنوں ہتھ چ پھڑنا۔ ساڈے والے جگنو نظر ہی شام نوں آؤندے نیں، صحیح گل۔ یار، کل سلون چ جدوں گئے آں، رستے چ کنے ہی جگنو ملے نیں۔ جانی بھائی۔ آہو۔ لے جی، جگنو۔ جگنو صحیح ہے۔ پیارا لفظ آ جگنو، روشنی دیندا رات نوں، ہیں؟ جگنو، میں جگنو۔ لو جی، تہاڈا نام اج توں بعد کوئی آڈینس نہیں، کوئی ناظرین نہیں، کوئی گل نہیں، جگنو۔ جگنو۔ یا۔ جگنو، سجاد جانی جگنو۔ لے۔ سجاد جانی اور اس کے جگنو۔ سجاد جانی اپنے جگنوؤں کے ساتھ۔ ہاں جی، بابو لوہار۔ اوہ تھلے دیکھ اوئے، اوہ اک جگنو دا کمنٹس پڑھیا ای؟ جگ جگ جیو جگنو۔ ہاں، شاہ جی، آہ ویکھو پرے گیم چیک۔ اوئے، اوہ کچھ وی نہیں، کوڑے دے پہاڑ نیں۔ یار، تینوں دس رہیا واں۔ اک منٹ، میں ناظرین، آ پھڑیں، میں تہانوں دکھاؤنا۔ لے، ایتھے دا محمود۔ ہاں جی۔ لے وی جگنو، آہ پہاڑ ای جنہاں دا مینوں کہہ رہے نیں۔ ذرا ایہناں نوں میرا تسیں دس دینا بس کہ میں کی آئٹم آں، تسیں مینوں ویکھیا ہی آ۔ آہ لو، آہ پہاڑ آ، لو، لو۔ ایہہ گھاس۔ اوہدے نالوں کھمبے اچے نیں۔ آہ لو۔ او نہیں استاد جی۔ آہ لو جی بھا جی۔ کی آنے نیں جے؟ فالو نہیں کر رہے تسیں گل نوں۔ ایہہ محمود بوٹی ٹائپ ہیگا نظام۔ ایہہ محمود بوٹی کی اے؟ اوئے، اوہ کوڑے والا سسٹم سارا۔ ٹھیک اے جی بھا جی، آہ گل تے آہ بات سی ساری۔ لو، چلو۔ نہیں، نہیں، اگے جگنو اوہناں نوں دکھاواں گا میں سارا۔ اج مزہ آ گیا وی تہاڈا نام رکھتا جگنو دا بہت مزہ آیا استاد جی اج۔ جگنو۔ ایہہ فائنل گل ہوئی اے۔ جگنو۔ جگنو۔ آہو۔ یار، اسیں جبل جیش جا رہے، اوتھے وی کوئی جگنو جے ہون تے۔ اچھا، میں تہانوں ہن دسدا نا، ایتھے وی میں کہیا سی اوتھے جا کے گل کراں گا، تہانوں میں ایتھے وی دس دینا۔ بھا جان، اسیں نیکسٹ ٹائم نا، اسیں فیملی ٹور بناؤنا وا جگنوآں دا۔ سارے جگنو۔ سارے جگنو جگنیاں۔ ہاں جی۔ ہاں، ٹھیک اے نا؟ فیملیز دے نال اسیں جاواں گے، ایداں دا ٹور اسیں اک کرنا ہفتے چ۔ اسیں اوہ جا کے نا فیملیاں دا کھان پین نظام کر کے، خیمے شیمے لا کے، میوزک، گٹار، گانے نال آپس چ اک سائیڈ تے ساڈیاں جیہڑیاں بھابیاں، بھیناں ساڈیاں اک سائیڈ تے بہہ جایا کرن گیاں، بھرا اک سائیڈ تے، تے اسیں اوہناں دا آپس وچ گیم شو کرایا کراں گے وی دیکھو کون آ، ٹھیک آ جی۔ تے میں اپنے سارے بھراواں نوں پہلے دس دیاں، میں بھائی اپنیاں بھیناں دے نال آں۔ ٹھیک اے جی، ہاں جی، میں اوہناں دا ساتھ دینا۔ تے سوال جواب کراں گے، اوتھے انعامات دی برسات ہوئے گی۔ پہاڑ جبل جیش دے اتے جا کے کون بنے گا کروڑ پتی کھیلاں گے اسیں۔ درما چ کھیلاں گے، درما چ۔ ہاں۔ اور ایہہ تسیں نا، ایہہ جیہڑی ای میل، ایہدے تھلے ای میل میں لا دینا ہن، ایہہ چل رہی ہونی تھلے۔ دبئی دے وچ فیملیز جیہڑیاں نیں یا جیہڑے وی اوہ ساڈے نال ٹور تے جانا چاہ رہے نیں، بھا جی اپنی کرا لو بکنگ۔ ٹھیک اے نا؟ اسیں تاں جدوں جانا نا تے فیر اسیں وڈی کوئی بس ٹائپ کرا کے یا اپنی اپنیاں گڈیاں چ، اپنی اپنیاں گڈیاں چ ہی موسٹلی۔ اپنی اپنیاں گڈیاں چ اوتھے پہنچ جانا تسیں۔ اور اوتھے اسیں کوئی 4، 5، 6 گھنٹے چل ماحول کرنا، پورا نظام، کھانا پینا، یہ وہ، باربی کیو، میوزک، ہلکا پھلکا لائٹنگ، یہ وہ، پورا ماحول، انجوائے لائف۔ یس۔ ویک اینڈ نائٹ پوری اوتھے ہی۔ ویک اینڈ نائٹ، اوئے، ویک اینڈ نائٹ۔ چلو بئی، اسیں ہن اوتھے پہنچ کے نا تے تہانوں دکھاؤندے آں بئی اسیں کدھر، رستے چ میں تھوڑا تھوڑا شاٹ لائی جاواں گا وچ وچ، جتھے جتھے اسیں لاہواں گے۔ ٹھیک اے جی، ملدے آں۔ لے بھئی جگنو بھیا، یہ کون سا جگہ ہے؟ اس کا نام کیا ہے؟ بتانا ذرا۔ یہ جبل جیز ہے۔ نہیں نہیں، جبل جیز کی کون سی جگہ ہے یہ؟ یہ ابھی جبل جیز تو آگے نہیں ہے؟ نہیں، یہی تے۔ یہ جبل جیز ہی ہے؟ تو اس سے آگے بھی جا رہے ہیں لوگ؟ تھوڑا تھوڑا سا۔ وہاں پہ کیا ہے؟ ادھر آئے گا، کھانا بنائے گا، کھائے گا، یہ بس۔ اچھا، اچھا۔ انجوائے۔ اچھا، یہ دن کے ٹائم زیادہ اچھا لگتا ہوگا پہاڑ وغیرہ۔ ہاں۔ ہمارا یہ ایک نا، یہ دیکھو، یہ ڈرم ہے نا، ڈرم، پانی والا ڈرم ہے یہ۔ نہیں نہیں، وہ بجانے والا نہیں ہے، یہ پانی والا ڈرم ہے، اس کی وجہ سے ہم لیٹ ہو گئے۔ دیکھو جی، پانڈا نہیں لگ رہا، پانڈا؟ نہیں، اچھا ہے۔ اچھا ہے۔ اچھا ہے؟ اچھا ہے۔ تہانوں بندیاں دی قدر ہی نہیں ہے۔ اچھا ہے۔ دوسرا آدمی کولوں۔ اک ہور تہاڈی مہربانی اے، ایس بندے نوں تسیں اپنی گڈی چ بٹھاؤنا۔ اوہ کیوں؟ اور ایہہ میرے نال لاسٹ ٹائم ایہدی انٹری اے بس۔ اس توں بعد؟ ہاں جی، ایسا مینوں ہن سمجھ آئی اے، ایہہ 2-3 سال توں دبئی اکو جگہ تے اکو ہوٹل چ کیوں نہیں اگے ودھ، ذلیل کیوں ہو رہیا؟ استاد جی، نہش پونا وا، نہش پونا۔ او یار، اللہ دے بندے، ایہہ کی کری جا رہے آ؟ اتے کاہتوں جائی جا رہے آ؟ ایتھے روک لینے آں، ایتھے دن ٹائم آؤنا چاہیدا وا، ایتھے رات نوں کی کرن آ گئے آ؟ اندروں مریا پیا، ڈریا پیا۔ ڈر دا فوبیا وا، ہائٹ تے نہیں جاندا۔ او یار، اک بزدل آدمی اے اور ہر گل نوں اوہنوں کرن واسطے نا فوبیا پا لیندا وچ۔ استاد، تیسری منزل توں اپر تے گیا ہی نہیں۔ جی؟ تیسری منزل توں اپر تے گیا ہی نہیں۔ کون؟ ہاں۔ اچھا جی، چلو اللہ خیر کرے۔ کیوں، کی ہویا؟ نہیں نہیں، ٹھیک، بزدل آ، لیکن بدتمیز نہیں ہیگا اوہ۔ استاد جی، پتہ کی گل آ؟ کجھ لوک بدتمیز وی ہوندے نیں۔ استاد جی، گل پتہ کی اے؟ میں ایداں ہی آں۔ بارے آ۔ صحیح تینوں فیصل رامے فیر کہندا نا۔ کی کہندا فیصل؟ لالا بہت اچھا انسان آ۔ مہربانی۔ یار ناظرین، قسم والی گل آ، سارے رستے ایہہ چڑھائی پاکستان والی چڑھائی نہیں ہیگی۔ پاکستان چ ایہہ انج، یعنی کہ انج جا رہے نا، اگوں انج روڈ آ، ایتھوں آ کے تسیں ایتھوں انج تانہہ نوں انج چھوٹا جیہا کٹ کر کے تے تانہہ نوں، ایہہ اوہناں نے وایا زیادہ کر لیا، دور زیادہ کر لیا، یعنی کہ انج نا اوہنوں زگ زیگ زیادہ کر لیا، لیکن چڑھائی تہاڈی نارمل آ۔ تسیں صرف اوتھے پاکستان چوں منال جاندے ہو نا، تے طبیعت فریش ہو جاندی، صرف منال۔ اوہ دوجا تے اگے بہت نظام آ، مری تے ناران کاغان تے اگوں یہ وہ۔ تے منال جاندے تسیں، اک جگہ ایسی ہوندی کہ تسیں انج دیکھدے ہو تے انج سڑک ایتھے انج جا رہی، ہے نا؟ کہ بندے نوں یقین نہیں ہوندا میں ایتھے جانا۔ اور سیفٹی وی، مطلب، اوہ پرلی سائیڈ تے کوئی ایسی۔ دل گھٹ رہیا اے اچی آ کے۔ اوئے، ایہہ وی گھٹی جا رہی نال۔ بھائی شیشے کھول کے چنگے بھلے جا رہے آں اسیں، شیشے کھول کے جا رہے آں، مطلب تھلے کر لیا کہ یار اے سی زیادہ اوتھے ہو گیا سی نا۔ اوہ بھائی نے کہہ تا، توقیر بھائی نے، کہ ایتھے صرف نا اک رولا وا، ایتھے نا چیتے ٹائپ نا تے گدڑ ٹائپ، اوہ اکثر کم خراب کر دیندے نیں۔ تے بھائی اوہناں نے شیشے بند کیتے نیں، میرے وی بند کرا تے نیں، تے انج بیٹھا جیویں چیتا ساڈے اندر نال وڑ گیا وا۔ ایہہ ہنی لالا جی، میں کی دکھایا تہانوں اوتھے تھلے جتھے کھلوتے ہے سی نا۔ سر، یلو کلر اور بلیک لائناں اوہدے وچ، ایتھے نال ہی انج لنگھ کے گیا۔ ممبا نظام۔ مامبا وی سی تے اوہ مطلب انج اسیں دیکھیا، پر اوہ ایدھر نہیں آیا۔ اوہنوں پتہ ایدھر بیٹھے نیں نا، اوہ پرے پرے ہی رہے۔ اوہ دیکھ رہے، اوہ بلیک۔ اوئے آہو۔ ایداں ہی جانور پھر رہے نیں۔ ہاں، ہاں۔ ایتھے ہی آ، تسیں جانا اوتھے۔ پھر رہے جانور۔ ایزی ماحول۔ او کتے۔ گڈی ساڈی دا بالکل ان ایکسپیکٹڈ نا۔ فالٹ پے گیا ایہدی نہشی دی وجہ توں۔ بئی اوہ انج اوہ ایئر پریشر لیندی نا تاں۔ تینوں میں راہ چ دسدا آیا نا، میں کہیا گڈی دی تے خاور دی دوواں دی نعشی جیہڑی اے نا، اوہ جمع ہو گئی اے۔ شروع تیرے توں ہوئی اے لالے۔ بکواس بند کر۔ 12 وجے اٹھے اسیں۔ چپ کر، 12 وجے اٹھے۔ شروع ہوئی اے۔ او یار، میں تہاڈا ملازم تھوڑی آں بئی تسیں۔ میں کیہڑی گل کہی اے؟ تہانوں منگل دی آ یار، آہ تے نا، آہ اک ہور پھڑ لیاؤ یار۔ یار، تسیں لڑائی اودھر آپس چ رکھو۔ ایہدے نال ذرا لڑائی بہتی لڑی جاندی۔ اوئے بھراوا۔ اوہ کیسا گوبھی دا پھل جیہا بنا کے چکدا اوہنوں اوئے۔ اچھا، ایہہ چ کڈے سلوک آ، پاپڑ لین چ سلوک آ۔ ہاں تے ٹھیک آ۔ یار، بریانی بنائی آ، خراب نہ ہو جائے میری۔ میرا بھرا توں۔ بھائی تسیں اگر کجھ کھانا تے اسیں ٹاپ تے جانا وا۔ اوکے؟ اوتھے بریانی اوتھے ہی کھلے گی۔ تے باربیکیو وی اوتھے۔ ہاں جی۔ اوکے سلام۔ یار، اوتھے ڈر لگ رہیا استاد جی۔ مینوں پتا لگی تھوڑی جیہی نہیں یار۔ خاور، توں اوہنوں اشارہ نہیں نا کرنا، اوہنے تیرے ول نہیں آنا کسے وی جانور نے۔ یار، توں کسے نوں ویکھ ہی نہ۔ ہاں۔ توں کیوں ویکھن ڈیا اوہدے ول؟ اوہ آوے۔ نہیں آندا۔ اوئے بکری اے، لعنتی اے، بے غیرتا۔ بکری آوے، بکری ہویا۔ اوہ تے بکری، اوہ پہاڑی بکری اے۔ اور بکری، اور ہیپی بکری آ۔ نال اوہدے بچہ وی او۔ ہاں، تے بکری بُکری نہیں اے، ہوائی چیزاں وی، ایہہ پہاڑ نیں سارے، ہوائی چیزاں وی پھردیاں۔ لائٹ لوٹ چ بیٹھا میں، تسیں آؤ ہو کے تے لنگر اینا کو لے آنا۔ سارا جیہڑا پہاڑی چڑھے آ نا، کی نظام بنایا اوہناں نے، کیسا روڈ اے، کی شیشے ماحول نیں، گڈی نوں وی نہیں پتا چل رہیا، ایزی جا رہے آ۔ اللہ جاندا تے ڈھیر سی۔ اوہنوں کہی جا رہے نیں کہ یار مکران اگے کچھ نہیں گا۔ کیہدے اگے؟ اپنے بلوچستان اگے۔ میں کہیا اوداں دا ہی اے یار، ہیلو، فٹے مونہہ۔ نہیں، نہیں، اوہ وچ، ایہہ اوداں دا یار، سیم لائک۔ اصل چ نا آپاں رات نوں آئے آں۔ سانوں صرف روڈ نظر آ رہیا سی۔ شاہ جی، دنے وی نیر آ، مکران میں گیا واں، بالکل اس طرح ہی آ، زبردست آ۔ لالا، لالا، چاچو، بیٹا، گل سن۔ گل ایہہ اے، جیہڑا اپنے والا نظام اے نا، ہاں جی، ہاں جی۔ ایہدے نالوں 100 ٹائم زیادہ خوبصورت اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ بلکہ اوہدی انلمیٹڈ ہی خوبصورت اے۔ اس طرح ہی اے، نو ڈاؤٹ۔ صرف ایہہ اوہدی مینج نہیں گی۔ اپنے نال توں ایہنوں نہ رلا، ایتھے کچھ۔ استاد جی، فیملیاں روڈ تے بیٹھیاں، ہنیرا، دھپ اے، کوئی مسئلہ نہیں، اگلیاں نے کیمپ لائے نیں۔ مینج، مینج آ باؤ، ایہنوں ہی کہندے، ایہناں the management اچھی آ، ساڈی مینجمنٹ ذرا ہانو آ۔ اسیں وی لا لئیے۔ نا، تسیں کو نا اپنا۔ چلیے استاد جی۔ ناظرین، بہرحال گل ایہہ ہو گئی، جیہڑا اسیں اوہ نظام دیکھنا سی نا اک جیہڑا دیوے والا، اسیں سویرے ویکھاں گے۔ لیکن رات دا وی اپنا ہی مزہ۔ اوئے لالا، گھور رہیا ای مینوں۔ بھا جی، ایہہ چیتا وا کی آ؟ ایہہ وی اکھاں وی۔ صرف اکھاں چ لائٹ وج رہی اوہدے۔ چیتا وا یا کتا وا یا؟ نہیں، نہیں، ایہہ جنگلی اوہ اے، مومباز۔ ایہہ سر جی چیتا اور کیٹ دی درمیانی شکل اے جی۔ ہاں، ہاں۔ جیہڑی چیتا تے کیٹ۔ پہاڑی چیتا کہہ لو اوہنوں، کیٹ۔ پہاڑی بلی کہہ سکدے او۔ ہیں؟ بڑے سائز دا بلا۔ میں پہاڑی کتا لے کے آیا نال۔ آ جا بیٹے، ایہہ پہاڑی بلی اے، ٹہاڑی بلی اے۔ میں ایتھے ہی آں یار، میں اپر نہیں جانا اے۔ کتھے؟ اتے جانا پینا، چلو۔ اوہ ویکھو تے سہی۔ دیکھو اپر لائٹ، اوہ دیکھ رہے۔ اوہ تے اوتھے جانا ای اسیں ناظرین۔ اچھا، ایتھے ترن دے وچ وی اپر جانا پے رہیا سانوں۔ لالے نے بوتل پھڑ ای لئی اینڈ، نہیں اوہ تاں حساب لگا۔ استاد، توں تے اک بوتل لے کے بہہ گیا یار، ساریاں واسطے لے لو۔ تے یار، توں تاں پیسے خرچ، توں ہور لے لا، توں ایہنوں چھڈ دے، ایہنوں کاہتوں پھڑی جانا؟ یار۔ آ جاؤ یار، آ جاؤ یار نال۔ یار، گھوٹ ای لوا دے یار۔ اوتھوں پمپ توں شوارمے کھادے۔ نہیں۔ چاکلیٹ۔ ایہنے؟ ہاں جی۔ تے جیہڑا اینا کچھ اوہ 7 کلو چکن بنا کے لے آیا چونہہ بندیاں دا۔ اوہ وی کھاواں گے۔ کھولاں گے تے بچنا وا، اوہ خراب نہ ہو جائے۔ اوہنوں ویکھ لئیے۔ چلو۔ بریانی بنائی، نیٹ ورک پورا کیتا۔ اچھا، ایہہ ناظرین، ادھر چیک کرو ناظرین، ادھر۔ ادھر آ، دکھا ذرا۔ ایہہ ماحول چیک کرو، ایہہ۔ کیسا؟ دیکھو بیک تے سارا نظام ہو رہیا نا سیٹ اپ۔ آ جایا کرو پھرن ترن یار۔ جگنو، او جگنو، ادھر آئیں۔ ایہہ جگنو کون اے؟ جگنو تینوں نہیں پتا؟ استاد، جگنو کون اے؟ تینوں نہیں پتا؟ نہیں، نہیں۔ آڈینس۔ آڈینس دا ناں رکھ لیا جگنو۔ استاد۔ اوہ پتا کی اے؟ اوہ ناظرین، مینوں نہیں سمجھ آ رہیا۔ ناظرین، ناظرین نہیں۔ جگنو۔ اسیں دنیا توں ڈفرنٹ چلنا وا ایہناں نوں لے کے۔ ناظرین سارے کہندے، میرا تاں ناں اے جگنو۔ جگنو۔ اوئے جگنو، ادھر آ ذرا۔ ہاں، ہاں۔ استاد جی، جگنو اک اچھی چیز اے نا بئی ہنیرے چ روشنی وکھان والا۔ ہاں۔ کیا بات اے، ویری گڈ۔ ٹھیک اے۔ اوہ کی پھڑی اے؟ اگے چلدے ناظرین، اگے جا کے تے حساب لاؤنے، دیکھدے ذرا۔ چلو۔ لے وی جگنو، آ گئے آپاں۔ ایہہ دیکھو سامان ذرا اسیں جیہڑا کڈھ رہے آں۔ ایہہ پھڑنا لالا جی۔ اوہو ہو، پھڑا دیو۔ کتھے آ؟ دکھا ذرا۔ اوہو ہو، نظام۔ آہا ہا۔ بریانی 12 وجے دی بنی اے، ہن گھل نہ جائے۔ پودینے دی چٹنی وی آ۔ اسیں بہنا کتھے اے؟ ایہہ جگہ بنا رہے آں، اک منٹ، لائٹ کتھے؟ ایتھے؟ پچھے۔ ایدھر؟ بیک سائیڈ تے۔ او بھائی، ایتھے کتھے بہنا وا؟ ایتھے ای بہنا وا۔ بیٹھن واسطے بنائی جگہ۔ او جے ملک تیں گئے پیر اودھروں تے فیر؟ تے فیر سانوں مدینہ ہو جانا استاد۔ یار ٹپ گیا، چل۔ توں رکھ اودھروں میں۔ اوئے آ جا ایدھر۔ سامان پھڑانے۔ توں دیکھ نا، کوئی چیز تے نئیں، اگے تک جا کے ذرا جا نا آپ۔ نئیں ہیگی۔ اکھاں چمک رہیاں بس تھوڑیاں تھوڑیاں۔ ہیں؟ اکھاں دو تن۔ میں نئیں ہن جانا۔ لالا، ایتھے کوئی خوف کیوں آ؟ کی گل آ؟ استاد جی، ایہہ عمان the border آ۔ کیہدا؟ عمان۔ عمان بارڈر اے۔ ٹھیک آ۔ ایہہ حد آ دبئی دی نا، یو اے ای دی حد آ۔ ٹھیک آ۔ اگے عمان بارڈر آ۔ تے بارڈر دے نال ای اگلے پاسے نا اک جگہ وا، اوتھے سامری جادوگر جیہڑا نا اوہ دفن آ، اوہدی قبر آ۔ بس کر دے، بس کر دے۔ سامری جادوگر، اوہ کوئی رسالیاں دی کہانی آ، لے سامری۔ او استاد، جینوئن گل آ یار، کسے نوں پچھ لے یار، کسے سیانے بندے نوں پچھ لئیں۔ ہے استاد جی، میں ایدھر عمان جدوں اسیں گئے سی نا۔ کی؟ عمان ایہہ بارڈر کراس کردیاں ای اوہدا وڈا سارا اوہناں نے سسٹم بنایا اے کہ اوہدی حدود چ ای ہیگے سی آپاں ایس ٹائم۔ اسیں اوسے حدود چ آں، تہانوں ایتھوں خوف نئیں لگ رہیا یار؟ ایہہ بارڈر دکھاؤ نا۔ حد کرن ڈئے او یار۔ ایہہ بارڈر اے سامنے، ٹھیک۔ اوہ بارڈر اے یار، اوہ دیکھو۔ ایہہ کراس کرنا وا تے عمان۔ اگے عمان۔ تے اوہدے نال کی اے؟ اوہدے نال ای قبر آ؟ اوہدے نال اگلے پاسے قبر اے سامری جادوگر۔ چلّا کرن ایتھے دیکھو ہن، پہاڑی علاقے چ ہوندا سارا کچھ۔ سامری جادوگر۔ ہاں جی۔ استاد جی، اپنی ایمانداری نال دسیو، تہانوں ایہہ چوں کچھ لگ رہیا کہ نئیں؟ ہے رہیا، مینوں لگ رہیا۔ لگ رہیا تے ہے نا، اوہ ہے۔ ایہہ جیہڑیاں تہانوں بلیاں بلیاں اکھاں لگ رہیاں، کوئی پتہ نئیں ہے۔ اوہ مینوں بکری وی بکری نئیں سی لگ رہی۔ تہانوں کوئی کدی ایداں دی بکری ویکھی تسیں؟ نئیں، نئیں۔ استاد جی، شیواں نیں۔ اور اوہ انج سی جس طرح نا ہوائی ٹائپ شیواں نئیں ہوندیاں جیہڑیاں سنی دیاں سی۔ 10 وج گئے سارا۔ یار استاد جی، چھیتی ٹائم نال۔ ہاں جی۔ ٹائم نال ویہلے ہوئیے، چلیے۔ او رات ایتھے ای آں اسیں، چلیے۔ صبح the view دیکھ کے جانا وا۔ سویرے سورج نکلنا، انج ایس پہاڑ دے وچ پچھوں سورج آنا۔ ایہہ پہاڑ جیہڑا نا ایہہ والا، ایہدے پچھوں سورج آنا۔ ایہہ کچھ ہور آ جانا، جو ٹائم ہو گیا نا، کچھ ہور آ جانا ایہدے پچھوں۔ نئیں آندا کچھ وی یار، کی ہو گیا تینوں؟ کی آنا ایہدے پچھے؟ اوئے آ پھڑو یار سامان۔ میں ہن لنگر دی تیاری کراں یار۔ جگنو آ جا توں وی، جگنو۔ جگنو اوئے۔ جگنو آ جا۔ اوئے چٹائیاں پھڑ لو۔ پھڑو، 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 چلو، چلو۔ چٹائیاں پھڑ یار۔ چھلی وی پکا کے دینی تہانوں۔ اگلی واری جگنو وی نال آؤنا وا۔ یہ بچھائیں پہلے۔ ایہہ کی آ؟ پکانی ایتھے گرل تے تہاڈی۔ اچھا جی۔ یار آ ویکھ بھائی کی کی لے کے آیا۔ بھائی آؤ۔ ایہدے تے کی آ؟ لیگ پیس ٹنگنے؟ ایہہ کولے نیں۔ ایہہ کیہدے کولے نیں؟ تیرے کولے نیں؟ پرے کر لے ایہناں نوں۔ ایہہ کی بھا جی؟ او یار۔ چیئر۔ ٹھیک ہے۔ او۔ او مینیجر ٹائپ۔ ایہہ ٹیبل۔ اگلی آئٹم دیکھو ذرا جگنو۔ نئیں تے چٹائی کتھے آ؟ اوہ ایہہ دے دتی۔ تے آ جاؤ نا اودھر چلیے نا، وے توں ہتھ پھڑی چٹائی تے بہنے نا آپاں۔ آ جاؤ۔ ایہنوں نال رکھدے آں۔ پورا ماحول بناؤنے، آ جاؤ۔ اوئے ناظرین، آ جاؤ، بڑا مزا آؤن والا اے۔ اچھا، فیر ناظرین کہہ تا، سوری۔ جگنو۔ ہالے مینوں ذرا تھوڑا ٹائم لگے گا یار، آ جاؤ۔ جگنو کہن جی۔ میں اپنے لور دے وچ ای کہہ دینا واں۔ نہیں استاد جی، گیس کرو کی اے؟ ہیں جی؟ ایہہ ڈرل مشین ٹائپ کوئی چیز اے۔ اوزار وی لے آندے نیں۔ ایہہ کی اے جی؟ ایہہ چلھا اے، چلھا۔ استاد جی، میں کہیا پتہ نئیں 15-20 لکھ درہم وی لے آندے نال۔ ایہہ چلھا وا؟ ایہہ چلھا۔ چلو ٹھیک آ۔ ہاں جی، سب توں پہلے چاہ بناؤ بھین۔ چل پیا، میں کہیا سی نا۔ او یس۔ ہم ہوں گے کامیاب۔ اوہ نئیں سی صحیح۔ اوہ رکھو جی، واپس آیا واں۔ چل وی چل۔ ایہہ لالا کی لے کے آیا توں؟ اوئے ایہہ ویکھ تے سہی استاد۔ پتی تیز پینی اے کہ ہلکی؟ او یار، پہلے ددھ تے پا وچ۔ او یار، پہلے قہوہ پکنا وا بھائی۔ اتوں ددھ دی انٹری ہونی۔ ایدھر تے کر۔ اوئے آ لے، اوئے آ لے، پا لا لے۔ لائٹ مارو یار۔ اودھر پانی اے تے اتلی جیب چ پا لئی یار اج نھیرے چ۔ میں کہہ رہا پہاڑوں کی چوٹی پہ چڑھ کے دودھ پتی پیتا ہوں۔ لا بس۔ ہیلو۔ جے اکٹھی آ گئی اے تاں پائی جانی اے۔ ددھ پتی ہوئی اے۔ چلو یار، چلو۔ چلو جی، چلو۔ ایہدے تے رکھو ایہنوں۔ Let me to Ghasita. ہاں۔ یار، ایہہ کی کر رہیا وا؟ ہاں۔ باقی کہندے استاد جی، کہندے جتھے اگ اُگ بلے اوتھے جن جُن وی آ جاندے آ۔ یار لالا ٹل جا یار۔ ہیں؟ مہربانی اے۔ اوہ صحیح گل آ، جتھے اگ اُگ جلے اوتھے کہندے جن آ جاندے آ۔ پہلی واری جن آ کے بال رہیا، ایہہ کیسا نیٹ ورک؟ یار خاور، نہ ڈر یار، کچھ نہیں ہوندا یار۔ کچھ نہیں ہوندا اے۔ او ہو ہو ہو۔ لے بئی جگنو، ایہہ میرے جگنو آ۔ اسیں ایہدی ان باکسنگ کرن لگے آں بئی جگنو۔ جگنو۔ لے جگنو۔ ان باکسنگ کیہنوں کہندے بھلا؟ باکس کھولنا۔ ہاں جی۔ بس، ہور، ایہہ کھل گیا۔ ایہہ ناظرین، ایہدی ان باکسنگ ہو گئی آ۔ تے سیل سیل ایہدے ہے، ہر شے ہیگی اوہدے کول۔ ایہدے وچ نیں۔ اوپن کرو، اپوزٹ سائیڈ۔ آن۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، ادھر گل سنو۔ السلام علیکم۔ الحمدللہ، الحمدللہ۔ کل۔ جزاک اللہ، بس۔ ہاں، اوہ کہہ رہے کہ ایدھر جیہڑا وی گند پاؤنا نا، اوہنے اس ڈبے چ سٹ کے جانا۔ ایہہ ہوندی گل، دیکھ لو، اوسے ٹائم آ گئے نیں۔ ٹھیک اے جی۔ ہے کون نیں بھلا؟ بلدیہ والے نہیں نیں؟ ہاں۔ مرتشی نیں۔ ہاں جی، لیکن اوہ کڈے پیار نال اوہنے چار واری حال پچھیا۔ سلام، حال چال۔ سلام، حال چال، اوہناں نے کہیا سب ٹھیک آ، کوئی ٹینشن تے نہیں؟ اسیں کہیا اوکے۔ اوہنے کہیا تسیں ایتھے جو وی کرو گے، اوہ تسیں ایہہ جیہڑا ڈرم پیا نا، ایہدے وچ پا کے جانا۔ ہیلو۔ کیا بات۔ اوہ ڈرم پیا۔ اوہ ڈرم جیہڑا پیا۔ اچھا، آہ نیں، اوکے۔ اچھا، میں دھکے نال ای میرا اودھر نظر پاؤن۔ اودھر نوں نہیں، توں ہتھ انج ای کیتا۔ آہ ڈرم پیا نا بھین، ایہدے چ اوہناں نے کہیا تسیں پا کے جانا۔ اسیں کہیا اوکے۔ اوہنے کہیا السلام علیکم، اسیں کہیا وعلیکم السلام۔ سٹرانگ پینی آ۔ کس طرح the music ایتھے، راگ کیہڑا؟ کوئی جادوگر ٹائپ راگ۔ جو ماحول بنیا نا اس ٹائم اور جو رچا ہیگا موسم دا اور جو اپنے دوستاں دی بیٹھک بن گئی اے اس ٹائم، میں کہہ رہیا کہ میوزک تے اک مطلب وڈی چیز اے۔ ایہدا رچا جیہڑا، میں کہندا کہ ایہنوں بند کر دیو، بہہ کے آپاں گل بات کردے آں ویسے۔ آہو، کوئی شغل میلہ کردے آں یار، چار گھڑی فیر۔ سویر نوں، سویر نوں۔ ایہہ تسیں ٹی ٹائم چ وی سب توں پہلے گانا۔ اوئے آ استاد جی، آہ تے پھڑو، ایہہ تے دوپہر دی کہندے رکھی آ۔ بریانی۔ اوئے میں تکے پکانا لالا، یار، مزہ آئے گا۔ لالا، اکٹھا سارا کچھ ہوندا وا۔ استاد، کلا کلا کر کے کھا لے یار، بھکھ لگی اے یار۔ انج نہیں ہوندا بئی توں ہن اک چیز کڈھ کے تے دوجی چیز توں انج کر کے تے انج کر لویں۔ انج نہیں کوئی حساب کتاب لگدا ہوندا۔ او یار، توں پتی چینی پائی جا یار۔ تسیں ایہہ لالا، تینوں عقل موت نہیں ہیگی یار کھان دی؟ نہیں ہیگی، بس۔ ایہہ کوئی طریقہ وا تیرا؟ توں کھا یار۔ جگنو، قسمے سویر دی چاہ پیتی آ۔ اوئے، چاہ اڑ گئی۔ 12 گھنٹے ہو گئے قسمے جگنو۔ تہاڈی ذمہ داری میرے تے آ۔ تہانوں کوئی غلط شے کوئی بندہ کھوا دیوے گھروں لیا کے، تسیں ایتھے سارے الر جاؤ تے پھڑے کیہنے جانا؟ تے میں اوہنوں چیک نہیں کرنا؟ مطلب جیہڑا مینوں سمجھ نہیں آ رہی، کوئی لاجک تہاڈی سمجھ نہیں آ رہی۔ اللہ دے بندے دیکھو، کوئی ایسی وچ چیز پے جائے جیہڑی صحت خراب کرے، تہاڈا پیو، تہاڈا وڈا تہاڈا چیک کرے گا، جو ہوئے گا تہاڈے دکھ درد، تہاڈے تے آؤن والی مصیبت میں جھلاں گا پہلے، آہ دیکھو۔ یار چینی دس دے پائی کہ نہیں، ڈبل ہو جوگی۔ انیاں نہیں۔ ایویں مصیبت جھلی آ۔ استاد جی، ویسے ایہہ مینوں سمجھ نہیں آ رہی لاجک تہاڈی یار۔ اللہ دے بندے، میں ایہہ بوٹی میں کہ کدی کھادی نہیں بوٹی۔ ہاں۔ میں ایہہ مصیبت تہاڈے تے کوئی نہ آوے، ایہدے چوں کوئی چیز، ٹھہر جا اک منٹ یار، ایہہ چوں کوئی چیز ایسی نہ ہووے، ایہہ تہاڈی مصیبت میں اپنے تے لے رہیا، ایہہ میں تہاڈی مصیبت کہ بچا رہیا تہانوں۔ تسیں جھل رہے ساڈی مصیبت۔ ایہہ مصیبت آ جیہڑی میں اپنے تے لے رہیا۔ ساڈے تے آنی سی مصیبت، تسیں جھل لئی۔ ہاں۔ تے اک فیر استاد جی، لیگ دی مصیبت مینوں وی جھل دیو تھوڑی جیہی۔ آ لے، اوہ مصیبت چھڈ کے اوہ دنیا دا ہر دکھ کڈھی جا رہیا وچوں۔ یار اسیں وی آں لالا نالے۔ بوٹیاں نہیں پے۔ یار ایہہ استاد، ایہہ مصیبت آ یا کچھ ہور آ؟ یار لالا، انج نہیں ہیگا، بدتمیزی نہیں کرنی۔ سیانا بینا ہو گیا، تیرے بچے تیرے جڈے ہو گئے ماشاءاللہ، دوہتیاں پوتیاں والا، پوتیاں نوں دڑدوتیاں والا، ننان بھنوئیے والا، سانڈھواں والا ہو گیا، تینوں ایہہ نہیں تمیز ہیگی۔ باربیکیو میرے انڈر آ اج۔ انج کون کھاندا بئی؟ ایہہ انج کر کے، لے، آ۔ انج کون کھاندا ای؟ میں اک بندے کول سکھیا انج کھانا۔ ہاں، تسیں کھادا تے آ ہن۔ میں دس رہیا۔ او چینی پائی کہ نہیں، دس دے یار۔ او لکھ لعنت تیرے تے، اوہنوں اک واری دس دے کی کی کیتا توں۔ میں کنی واری دستا؟ پتی پانی پایا تے گیا۔ اوئے، دو چیزاں ہوندیاں صرف، چینی تے پتی۔ توں اٹھ سوال کاہدے کر لئے ساڈے کول؟ ڈبل ہو جائے گی نا۔ او نہیں بھائی۔ توں بریانی شروع کرتی، بھکھ نال اسیں پیٹے پئے آں تے توں لے دے۔ پر استاد جی، تیرا ہلکا جیہا پیر تلکنا وا۔ تے نیں اوہ تھلے چیتے دے کول۔ چاہ اڈدی پئی بار بار۔ اچھا، لالے نوں کنفرم آ کہ تھلے چیتا ہیگا۔ کہندا اوہ تھلے چیتے دے کول۔ استاد جی، جگنو! ایہہ ڈردا اوہدے کولوں ذرا، چیتے کولوں ڈردا ایہنوں، ایہہ چیتے کولوں ڈردا، ایہنوں کہنے ذرا ایتھوں آ رہیا وا چیتا، ایہنوں اس حساب نال ذرا ڈراؤ۔ یار توقیر بھائی۔ جی۔ یہاں پہ کبھی کوئی مسئلہ بھی ہوا ہے ایسے بندوں کے ساتھ کچھ؟ دو تین کیس ایسے آئے، دو تین یعنی کہ حادثے ہوئے ہیں۔ مطلب کیا کوئی جانور شانور کھا؟ بلیک ٹائیگر کا بڑا فیمس۔ نہیں، نہیں۔ گیدڑ، گیدڑ زیادہ۔ یہاں پہ جو گیدڑ ہے نا، کافی بڑے سائز کا ہے۔ وہ پڑ جاتے ہیں بندے کو؟ جیکل، ہاں۔ کھا جاندے، کھا جاندے۔ واہ۔ اتوں میں سنیا وائٹ شرٹ والے نوں زیادہ پیندے نیں، کیونکہ ہنیرے چ اوہناں دی اکھاں نہیں پیندی نا۔ میں شرٹ بدل رہیا ہنے آ چاہ توں بعد۔ اوہ چاہ تک اوہناں نے کم کر دینا تیرا۔ تینوں کچھ نہیں کہندے گدڑاں نال تیرا، توں تے بنے آپ گدڑ۔ اوئے، اوئے، تیرے سامنے گدڑ آوے نا، توں کی اوئے، توں گدڑ۔ اوئے، توں ایس ٹائم گدڑ، گدڑ کی کر رہیا؟ آہو۔ پہاڑی پہ بیٹھے ہیں۔ تھوڑا پہاڑی کا بھی انگ۔ اچی پہاڑی اتے مرغابی۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ کیا کہنے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ استاد جی، میرے کول طبلہ وی ہیگا، چلو۔ وجا۔ چینی پائی کہ نہیں، دس؟ او کسے اوئے کسے چینی دے آ پائی اے۔ ڈبل ہو جائے گی یار، اگے شوگر آ۔ پائی کہ نہیں؟ پائی نہیں، ہن نہیں پائی۔ نہیں، نہیں، پہلے توں پا کے آیا۔ نہیں، نہیں۔ چینی پائی نہیں اوہدے چ؟ نہیں، نہیں۔ تے توں ماڑا جیہا انج کر کے چیک کر لا۔ میں تے پان توں بعد پچھن ڈیا نا۔ چینی نہیں پائی، پتی پائی اے۔ آہو۔ اسیں صرف پتی پائی، باقی ساریاں چیزاں چاہ چ توں پاؤنیاں نیں۔ چینی کلی، لکھ لعنت تیری زندگی تے۔ میں پا لئی اے چینی؟ میں ویسے پچھ رہیا، ایہنے تے نہیں پائی سی۔ توں لسی وی پا لئی اے ساڈے نال۔ ہاں۔ چل، کنی کو دیر آ؟ ہاں، ابالا، اڑ چلی، اڑ چلی۔ اوئے رڑ چلی، اڑ چلی۔ اے وے لالا، ابالے سمیت تیرے ول۔ اوئے، اتے نہ پے۔ او یار، چاہ تے بنا نا، ددھ کتھے آ؟ ددھ پے گیا، بن گئی، بس کپ چ پانی ہن۔ تے پلنی کدھ نال وا؟ آٹومیٹک۔ اچھا، اوہ کریکٹر ہر شے کنفرم لے کے آیا پکی۔ ایہہ وی انج اے جیویں عمرو عیار دی زنبیل نہیں سی ہوندی، ہر شے اوہدے کول ہیگی اے۔ ایہدا مطلب ایہہ اسیں اگر آؤندے کلے ایتھوں بغیر، اسیں بھاویں 3 دن وی شاپنگ کردے رہندے نا، ساڈے کول اینیاں چیزاں نہیں سی ہونیاں۔ لیا کپ کڈھ۔ تسیں ساریاں نے کپ چ پینی آ، لالے لئی آ کپ۔ اوئے کپ کڈھ فٹے منہ۔ تیرا کپ ہی آ۔ اوئے ایہہ پیالے چ نہیں پینی، کپ چ پینی۔ اپنا کی نام آ تیرا؟ اپنا جگنو۔ میری گل سن لے جگنو، اگلی واری نا آپاں اک گٹارسٹ، اوتھے گٹار والا بیٹھا ہووے۔ ہائے۔ اور نال ہلکا جیہا ساؤنڈ سسٹم، نال گانے، ہائے ہائے۔ ایدھر ہلکا جیہا ردم اور ریکارڈنگ ہو رہی ہووے اور کی چس آؤنی تہانوں کہ انج کر کے تہاڈے بھرا نے جدوں گانا شروع کرنا تے کی مزہ آئے گا یار۔ اوئے۔ استاد جی، جدوں تسیں مطلب گانا گانا تے مزہ آنا فیر۔ کوئی مزے والی گل کرو نا یار، ایہہ تے گٹار والے نوں بلا کے تے دوجے نوں بلا کے کی کرنا، مزہ نہیں آؤنا؟ میں جدوں شروع کراں گا۔ تسیں گانا شروع کرو گے؟ ہاں، تے فیر مزہ نہیں آئے گا؟ فیر اوہی مزہ۔ میں ارینج کراں گا، بندہ گاؤن والا نال ہوئے گا۔ یار، ایہہ دیکھدے نا، اگر ساڈے چوں اک گھٹ جے نا تے سمجھنا اودھر ڈگ پیا کتے۔ خبر۔ سیخاں دھو لواں، توں تے لنگر کرنا صرف۔ صحیح کھچیا، صحیح، صحیح، اوریجنل کھچ کے گل کیتی۔ لے وی آ ٹھیک آ۔ آ دھو کے لیا خاور کلی کلی۔ اچھا، بہتا دور جا کے نہ دھوئیں۔ ہاں۔ بھائی، میں تہانوں دس رہیا سی نا کہ وائر جیہڑی زپ لائن، زپ لائن۔ ایہہ لائٹ ہے، اوہ لائٹ ہی بلنکنگ کر رہی ہے، نظر آ رہی ہے۔ ہاں، ہاں۔ ایہہ سپاٹ بنیا، ایتھوں یعنی کہ تہانوں ہینگ کرن گے۔ انج نہ۔ ہیں؟ ہاں جی۔ ایہنوں کرا دے فیر یار۔ اوہ بھلا کی کہہ رہے نیں؟ کی کہہ رہے نیں؟ اوہ کہندے نیں اوہ اس توں وی اتے، اوتھوں نا تار اوہناں نے پائی اے تھلیوں 40 کلومیٹر تک۔ ہاں جی۔ اوہدے نال بندے نوں ہینگ کر دیندے نیں۔ سپائیڈر مین بننا، اوہ تہاڈی مرضی اے، تسیں کی بننا۔ سپائیڈر مین بننا یا تسیں اوہ جیہڑا اوہ بننا، بننا کی؟ سپرمین بننا۔ جو وی۔ ٹھیک آ، جو وی بننا، اوہ بنا کے تہانوں انج کر کے تے شوٹر چھڈ دینا تے 100 کلومیٹر فی گھنٹے دی سپیڈ تے تسیں تھلے جانا تے کیمرہ تہاڈے متھے تے لگا، نال تہاڈی ریکارڈنگ وی ہو رہی اے۔ اوہ ہے وے؟ ہاں۔ ہاں جی۔ سن لے۔ کی سن لے؟ سویرے کرانی او۔ چل چل، چاہ پا لالا، جلدی کر۔ میوزک کا دور شروع ہوا تھا یار۔ لالا، نالے سیدھ وی گھٹا، اینی سیدھ چ ادب چ تینوں کم نئیں کہہ سکدا میں۔ خاور، توں بکواس بند کر لے۔ آ میں سیخ پرو دینی تینوں۔ سارے کم میں کرنے آں۔ کہنا اے وی مرے جھینگا ٹنگیا اے۔ چپ کر۔ اوہ خاور، چینی ہے نئیں وچ، گھنٹے دی چینی چینی لائی اے یار توں۔ غصہ ہے وا، ذرا گھٹ لا غور نال۔ اچھا یار، تینوں اسیں لیا کے تے عذاب ای پا لیا۔ یار، کلا ای لا تا مینوں۔ کلا ای لا تا تینوں کوئی۔ اوئے، ڈھکن دے اورے۔ تینوں کی اسیں کہیا وی اینوں وی سڑک کڈھ دے بھین چو۔ کلا لا تا۔ اک چاہ توں بنائی آ تے توں انج جیویں پتہ نئیں کیہڑا، اللہ معافی دے۔ احسان کرتا۔ اوہ جیہڑیاں اک بھیڑیاں نونہواں ہوندیاں، اوہناں ورگا تیرا حساب آ۔ اک کم کر کے تے دوپٹہ بنھ لا متھے تے۔ انج بلا لئی آ ٹھیک وی لاہور ٹائم the کرایہ پھڑنا وا۔ بکواس بند کر، چاہ پی۔ کم کوئی کرنا نئیں، لنگر جاندی شروع۔ توں کیہڑا کم کر لیا اوئے؟ او مرے، توں پیدل آیا پہاڑ تے، ہیں؟ چاہ بنائی نئیں ہونی۔ اپنا چاہ توں فٹے مونہہ کدے سینے دی اگ نہ بنائی اے۔ ہن سیخاں دھونیاں۔ چاہ ایدھر وی دے دے۔ بٹن وی بند کر۔ پہلے اک نوں تن لا لو۔ جگنو، میں تاں رکھ وکھاواں۔ جگنو قسمے، ایہہ نا پہاڑ بنے نیں، پہاڑ انج۔ پہاڑ ایس حساب دے بنے نیں کہ تہانوں انج لگے گا کہ اک نا فیمیل انج سدھی لیٹی اے تے تسیں ایدھروں دیکھ رہے او اوہنوں، یعنی انج لیٹی اے، تسیں ایدھروں دیکھ رہے او تے ایہہ اوہدے وال نیں، اس توں بعد ایہہ متھا، ایہہ نک، یعنی انج ایدھروں دیکھو تسیں انج، انج تہانوں لگے گا انج لیٹی، انج آ نک، ہونٹھ، اس توں بعد ایہہ سارا تہانوں لگے گا۔ میں تہانوں دکھاؤنا سامنے۔ کیمرے چ آ رہیا نظر کچھ؟ تھوڑا عکس بن رہیا؟ ہاں، دکھا ذرا، آ ذرا چیک کرنا، چیک کرنا۔ نئیں، اسیں اوہنوں تاں اوہدا نشان وی کر دیاں گے نا اوہدے تے۔ اوئے یار، واقعی یار، ناظرین، قسمے واقعی انج لگ رہیا کہ جیویں نا کوئی لیٹیا۔ اور خوبصورت نک، کڈا خوبصورت۔ ہاں، تکھا۔ ہاں۔ اوئے ہوئے۔ کی تینوں کی نظر آ رہیا اے؟ استاد جی، فٹے مونہہ، توں پہاڑ تے بنی تے وی بھونڈی کری جا رہیا فیر۔ او نئیں نئیں استاد، میری گل سن، ایہہ نا اودھر چیک کر، ہتھ دھوتے توں؟ دھو کے یار۔ کتھوں دھوتے توں ہتھ؟ وضو کر کے آیا ایدھر۔ وضو کر کے۔ فیر اوداں یقین نئیں آنا سی تہانوں۔ خاور، ایڈی کھجی طبیعت کیوں؟ کھجی طبیعت نئیں، توں ہتھ نئیں دھوتے۔ توں بکواس کر رہیا، توں ہتھ نئیں دھوتے۔ یار تسیں توقیر بھائی ایہنوں اوداں ای یاراں نوں پھڑا، ایہہ توں کھانی اے۔ اسیں فیر بریانی کھاواں گے۔ ساڈے لئی ہتھ دھو کے بنا۔ آہ۔ سارے رستے سگرٹاں پیندا آیا، خارشاں کردا آیا۔ تینوں شرم نئیں آؤندی؟ مینوں کریہت آؤندا ای تیرے کولوں۔ میری گل من، میں تینوں کہیا سی نا سامری جادوگر۔ ایہہ اوہی لیٹیا۔ ایہہ کوئی سین آ استاد جی، ایہہ سین آن آ، تسیں من لو میری گل۔ جتھے توں بیٹھا، ایتھوں پچھوں سپ جو آ جے۔ ایدھر آ بھائی لالا۔ او توں جا بھائی لالا، آپے۔ بھائی لالا کیہڑا ہوندا؟ آپے لا لا۔ او ایڈے وجود نال تے فنکشن دی کوئی ذمہ داری لے لے۔ او ٹھہر جا، فنکشن میں صرف بہن ای آیا ہاں۔ تے ماہیا سی؟ ہاں۔ ماہیا تیرے ویکھن نوں چک چرخہ گلی دے وچ ڈاہواں، وے ماہیا تیرے ویکھن نوں چک چرخہ گلی دے وچ ڈاہواں، تے لوکاں پانے میں کتری، تند تیریاں یاداں دے پاواں، وے ماہیا تیرے ویکھن نوں۔ او چرخے دی کوکر دے اولے یاد تیری دا توں با بولے چرخے دی، کوکر دے اولے یاد تیری دا، توں با بولے۔ تے نما نما گیت چھیڑ کے تند کتدی ہلارے کھاواں، وے ماہیا تیرے ویکھن نوں۔ واہ، واہ، واہ۔ ایہہ توں وجا تے میں ذرا اودھر حساب لاواں کی کردا۔ اوکے۔ اوئے! ہتھ نہ لائیں اوئے۔ دلدارا، گل پکی ہو گئی۔ لالہ جی، بس کرو، کی ہو گیا یار؟ لالہ لیاندا تسیں، فیر ہن ایہہ تے اہتمام ضروری سی نا۔ لالا، میں تیرے ایتھوں چھڈویں کوئی پتھر مارنا ای۔ اوئے، ایہہ بلبلے ویکھو۔ بلبلے۔ ٹھیک آ۔ خاور بھائی نوں کہو مینوں کوئی ریسپی دین ہوٹل واسطے۔ دے دیندے تاں۔ خاور کول دبئی چ تن چار ریسپیاں نیں۔ ہاں جی۔ اچھا۔ جی۔ اچھا، میرے سامنے ہی فیر شریف بندا اے۔ تے توں وی میرے سامنے ہی بننا۔ بھا جی، ریسپیاں دا ٹور لے کے آیا پورا۔ یار، خاور؟ خاور، تیرے کول ریسپی ہے؟ نہیں، نہیں۔ ہن اج کل ہے کوئی؟ نہیں۔ لالا، کوئی خدا دا خوف کر، سدھا ہو کے بہہ، اللہ معافی دے، کوئی لوکی ویکھن دے، جگنو کی کہے گا؟ جگنو کہے گا لالے دا ڈھڈ ودھ گیا۔ یار، ایہہ کی استاد جی جگنو یار، مینوں مزہ وی آ رہیا تے سمجھ وی نہیں آ رہی۔ گل ایہہ آ کہ مزہ آ رہیا نا، عجیب جیہی چیز آ۔ لائک کہندے کی کہے گا جگنو؟ ہگ جگنو۔ سانوں فیر پتہ چلا۔ ہگ جگنو، ہگ۔ ہگ جگنو۔ ہگ جگنو۔ سب جگنو۔ ہاں۔ سب جگنو۔ ہگ جگنو تے سب جگنو۔ سب جگنو سارے۔ ہاں۔ میں کہندا استاد جی، توں لالا چیک کر کہ جدوں کتے کوئی کہے گا، "یار، اوہ بندہ کداں دا سی یوٹیوب تے، اوہنے عجیب ہی اپنا سیٹ اپ علیحدہ ہی رکھیا سی سارے نالوں۔" ہاں۔ ساری دنیا اپنے ناظرین کہندی سی، فین، سیلیبرٹی، اوہ کہندا سی، "جگنو آ میرے۔" میرے جگنو آ۔ اوہ لوکاں نے کہنا، "یار، اوہ کیہڑا پاگل جیہا کوئی ٹائپ بندہ کوئی گزرے۔" اوہناں نے کہنا، "اوہ کلا پاگل نہیں سی، اوہ اگلے اوہدے جگنو وی ایداں دے۔" سارے ہی پاگل۔ سارے۔ میں پاگل، میرا جگنو وی پاگل۔ تیرا خاور اپنا اک ملک ہونا چاہیدا علیحدہ۔ ڈرپوک، ڈرپوک کنٹری۔ اوئے، بوٹی ڈگ پئی، اک منٹ۔ ڈرپوک توں مینوں فیر میرے دماغ چوں گل نہیں جان ڈئی۔ اج ایہہ اوہ سامری جادوگر نے نا آہ زنانی لمے پائی آ مار کے۔ ہاں، میں وی سنیا۔ پری، صحیح کہہ رہے نیں، پری سیگی، اوہدے قابو چ نہیں سی آ رہی، اوہنے زوم کرتی۔ او یار، ہٹ جا یار۔ اچھا، میں سمجھدا رہیا سامری جادوگر نا کوئی اوہ افسانوی کریکٹر۔ نہیں، نہیں۔ جی، ایہہ نال ہی پچھے گھر اوہدا۔ اوہ گھر کتھے مرے؟ اوہ مطلب پتہ کر کم توں آ گیا کہ نہیں۔ لے گھر آ۔ ایس ٹائم گھر ہی ہوندے نیں سارے۔ لے۔ استاد جی، ایہہ جنا وی ایریا ہے نا، ایہہ چ ہیبت دیکھ رہے ہیں کہ ہیبت۔ ہاں، ہیبت آ۔ اک ایتھے نا ٹھہراؤ آ۔ انج لوک آندے آ، تہانوں پتہ عربی لوک جیہڑے شوقین ٹائپ ہوندے آ، پھرن ٹرن والے، اپنا ویک اینڈ ایتھے ایہناں نے فارم ہاؤس ٹائپ، ولے ٹائپ بنائے آ۔ اوہ عربی اوہناں دی لینگویج آ، اوہناں نوں تے پڑھائیاں پتہ نہیں کنیاں یاد ہونیاں نیں، کوئی ایسیاں چیزاں اپنے تے پھوک مار کے۔ سانوں کی اے، ساڈے کول تے آیت الکرسی سب توں وڈی۔ ہاں، ایہہ وی گل صحیح۔ تے پڑھ کے پھوک مار تن واری مینوں وی تے تن واری اپنے آپ نوں وی۔ استاد جی، میں اپنے آپ نوں ماری اے، اوہ خرے۔ اوہنوں نہ ماریں، اوہنوں نہ ماریں، اوہنوں اگ لگ جانی۔ سامری جیہڑا ہے نا، اج دے دور وچ افسانوی کریکٹر ہے، کیونکہ اوہ 6000 سال پہلے دا ہے اور اوہ سیریا دے وچ۔ ایہہ پچھے بھاویں پچھے، ایہہ نال ہی اگے۔ بھاویں اوہنے کلمہ پڑھ کے کہیا کہ ایتھے یار، ایہہ اوہدی پچھے قبر اے۔ توں کی اے اوتھے دا؟ چوکیدار آ اوتھے دا؟ استاد جی، سانوں پتہ وا یار، اسیں 5 سال پہلے عمان رہے آں، سانوں تاں پتہ وا بھائی۔ اوہ کہہ رہے اوتھے آ، اوہ پتہ نہیں کتھے۔ بھائی جان، میری گل سنو، اوہ ہے ذکر اوہدا، اوہ ہیگا سی۔ ظاہر اے اوہ اگر ہے سی تے اوہ مریا وی اے نا۔ ہاں۔ مریا، اوہدی کتے تھاں، کتے اوہنوں نپیا نپیا ہونا کہ نہیں؟ ہاں، ہاں۔ آہ پچھے نپیا اوہنوں۔ استاد جی، پتہ کی گل اے؟ اوہ گل کر رہے نیں صحیح والے سامری والی، ایہہ کر رہے نیں اوہ عینک والا جن چ جیہڑا سامری سی۔ اوئے نہیں، مرے عینک والا یار، اوہ جینوئن کریکٹر دی گل کر۔ عینک والا جن تے اوہدی اک کاپی اوہناں نے بنائی نا۔ ہاں۔ اسیں تے اوہنوں، اسیں عینک والا جن نہیں سمجھدے رہے کہ کریکٹر آ کوئی۔ ہاں۔ بھائی جان، اوہ جینوئن۔ سامری۔ سامری۔ سین الف سا، میم رے یے۔ ہاں، سیم نہیں، سین۔ سین، ہاں۔ سین الف سا۔ لو جی۔ سامری۔ بڑ گیا؟ لیا یار، اوہنے ایتھے چیزاں رکھو یار ناظرین۔ اوہ کریکٹر نے کیسا دھیان اودھر لایا۔ اچھا، میں اوہناں نوں جگنو کہن لگ پیا، تہانوں ناظرین کہن لگ پیا۔ ناظرین، لیا ایدھر۔ ہو گیا بس، گھنٹہ کو ہے۔ آ جگنو، اک منٹ، آ اوئے ہوئے، او جگنو۔ Oh my God. شاباش وی دینی آ مینوں۔ او جگنو، جگنو، اوئے ہوئے، جگنو، جگنو، اوئے جگنو، جگنو۔ اوہ لائٹ۔ مسالہ ایکسٹرا وی۔ اگلی واری آؤنا جگنو۔ موٹر سائیکل لاواں اتے استاد؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ موٹر سائیکل لاواں اتے؟ بس کھانا اے لالے نے ہن بس، ایہہ نئیں پتہ ایتھے ہتھ سڑ گئے آ، انگوٹھا۔ توں پراں مر جا، پکائی جا۔ لالا، کی گل، خیر آ؟ خاور ویری گڈ یار۔ بہت اچھے خاور، ویری گڈ۔ 150 the very good ہوندی آ، خالی کری جا رہے آ۔ اوہ لائٹ، اوہ گھم گئی لائٹ۔ اوہ دیکھو استاد جی، لائٹ گھم گئی۔ بس کہیا سی نا، ایتھے جادوگر۔ اوہ ویکھ لا، آپی لائٹ گھم گئی اوہ۔ خاور، اوہ لائٹ گھم گئی اودھر نوں۔ اوئے، اگلیاں بوٹیاں ایتھے ای رہ جانیاں ای۔ جینوئن اسیں۔ خاور جی، توں بھج وی نئیں سکدا۔ تے میں رج وی نئیں سکدا، جیویں لالا کھا رہیا، ایہنے ای کھا جانی ساری۔ میرے سر رہ۔ سر کی رہ؟ پتہ نئیں تیری کیہڑی 751 ہو گئی اے۔ گدڑ دا کیہنے ایہہ سوچیا چھڈیا کہ اوہ بزدل ہوندا؟ منڈا دوست ای سیگا اوتھے محلے چ۔ اوہدا نمبر دئیں مینوں۔ استاد جی، پرانیاں گلاں چلدیاں آ رہیاں نیں، ہن سانوں کی پتہ کیہنے چھڈیا سی۔ شیر دی آئٹم بہادر والی کرتی، اوہ وچارے دی گدڑ والی کرتی۔ آہو۔ سمجھ گیا میں۔ لیبل لاتے نیں۔ لومڑی۔ چلاک۔ ٹائپ اے، چلاک ٹائپ۔ کیہنے کہیا؟ ایہہ کہانیاں نیں۔ اوہ ایڈی معصوم لگدی لومڑی، اوہدا منہ دیکھو۔ کڈی پیاری لگدی۔ ہیں، سافٹ جیہی اوہدی۔ اوہ جی شیر نے، اوہنے کہیا، شکار کر کے لیاؤ، مغز کھا گئی۔ شیر نے کہیا، دماغ کتھے؟ اوہنے کہیا، دماغ ہوندا تے ساڈے گیڑے چ ای آؤندا۔ دس، ایڈی ٹرانسلیشن we کرا لئی اوہناں دی گلاں باتاں دی، ہیں، اونی پرانی۔ توں وی کجھ لیا لالا۔ میں لیاندا تیرے واسطے تھوڑا زہر۔ میں ایسے لئی لیٹ کر رہیا، تیری بھکھ مر جے تے ساڈی بچ جے۔ لیاؤ جی ارے آ ناظرین، ذرا چیک کر لینا۔ ایہہ دکھاؤ۔ آہا، اج خاور نے بھاجی، ایدھر چیک کرو۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے، استاد جی۔ آہا ہا ہا۔ نئیں کھادا۔ تے اودوں کہیا نئیں تسیں کہ ہن اس توں بعد نئیں کجھ وی بھائی؟ یار، تسیں تے بریانی کہن ڈئے سی، آہ تے سسٹم ای نئیں سی پتہ۔ استاد جی، ایہہ پچھوں کڈھ دیواں جے کہو تے؟ کڈھ لے، کڈھ لے بھراوا۔ خاور بھئی کیا کہنے، آ جا بھئی، آ جا۔ میری گل یاد اے نا؟ A few moments later. لو جی ناظرین۔ خاور، اوہ تے خاور، آرام نال، کی گل اے؟ تینوں تمیز نئیں کی سب؟ بوٹی ڈیک رہیا۔ بوٹی ڈیک رہیا۔ میں چول ای پائی جا رہیا۔ یار، تیری میری لیگ ہویا نا ڈیسائیڈ، تینوں دے دتا، ہن فیر مطلب۔ توں پا تے سہی نا۔ لیگ۔ ایہہ کیہڑا لیگ آ جیہدے چ کونی وی ہوندی؟ تعریفاں وی تے ایہنے انج دیاں ای کیتیاں نا، ٹٹیاں پھٹیاں۔ خاور، مینوں اوہ مائی یاد آ گئی اے۔ اوہ جیہڑی کہندی سی، او یہ والی بوٹی نہیں بھائی۔ چل بس ٹھیک اے، ٹھیک اے۔ لے لئیاں۔ او یار، وہ والی دو۔ کون سی؟ اوئے جیہڑی بنائی اے۔ ایہہ تے بریانی والی کڈھ رہے آں توں۔ ایہہ لی؟ یہ والی بولو۔ اچھا، باربیکیو والی۔ باربیکیو والی نا یار، وہ لے لو، وہ تو نہیں۔ ہاں، باربیکیو والی ایک اور دے دو۔ چلو، ایہہ ذرا آہ جیہڑی باربیکیو والی نئیں پئی اے، مینوں دے دے۔ بس ٹھیک اے۔ بچے۔ بس ٹھیک ہے، ٹھیک۔ ناظرین، کھانا کھا کے پھر آپ سے ملتے ہیں۔ A few minutes later. لو جی ناظرین، ہم نے کھا لیا کھانا اور بڑا مزہ آیا۔ بہت مزیدار ٹیسٹ۔ اصل چ نا ساڈا 50% بلکہ 70% جیہڑا مزہ سی نا، اوہ ساڈا ڈے ٹائم the سی۔ ایہہ تہانوں لوکیشن دکھاؤنی سی اور مزہ آ جانا سی۔ نیکسٹ انشاءاللہ۔ ہاں، لیکن ایہدی وجہ توں بیڑا غرق ہو گیا سارا حساب کتاب دا۔ کیہدی وجہ توں؟ تیری وجہ توں ای۔ او بس۔ اوئے اچھا یار، چل ٹھیک اے۔ اچھا استاد۔ سلمان صاحب۔ میں اک نا ایہہ ماحول دا اثر میرے تے ہو رہیا اے۔ مینوں انج فیل ہو رہیا جداں کوئی ہیبت اے، کوئی خوف اے، کوئی خطرہ اے۔ تے ایہہ جیہڑی لالا جی سانوری والی گل کر رہے سی، ایہہ او یار، سانوری جادوگر ہوئے گا یقیناً، ایہدے چ کوئی ایشو نئیں۔ انسان، تیرا بھرا انسان آ، میں بیٹھا نال، میں نئیں ڈردا۔ وڈے توں وڈے کسے جادوگر کولوں، کسے گل بات کولوں میں نئیں ڈردا۔ استاد جی، اوہ بہت وڈا اوہدا نام۔ او یار، اوہناں دی چھڈ توں، اوہ ہوئے گا، میں اوہناں دی گل نئیں کر رہیا۔ میں ویسے میں نئیں ڈردا۔ جن، پریت، بھوت، یہ وہ، میں نئیں ڈردا۔ میں وی نئیں کہندا کہ بھئی ہے نئیں، لیکن میں ڈردا نئیں۔ بس گل اپنی اپنی۔ کیوں ناظرین، میں نئیں ڈردا کسے کولوں وی۔ سانوری دا وی کوئی او یار، میں نئیں ڈردا نا، میں اللہ دے بندے، تسیں سارے چلے جاؤ، مینوں ایتھے بہائی رکھ۔ توں مینوں کہہ، "شاہ جی، تسیں سویرے آ لو 5 وجے، کلے ایتھے بہہ جاؤ۔" میں کلا آ جاواں گا 5 وجے۔ کیمرہ ایتھے لا لا، اپنے موبائل تے آن کر لا، مینوں دیکھی جائیں، میں ایتھے آرام نال پیا رہاں گا۔ تے خوف ہے؟ اوہ نا، کوئی چکر نئیں۔ تے ایہہ لتاں کاہدے لئی کمبنیاں تہاڈی؟ ہیں؟ ایہہ لتاں انج شیورنگ۔ ایہہ ایہناں نوں پچھنا، ایہناں دا مسئلہ وا، میں تے نئیں نا ڈرن ڈیا۔ اوہ ہن ڈرن دیاں، ہن میرے نال میری گل کر، لتاں دی گل میرے نال کاہتوں کرن ڈیا؟ آہو، وی اوہ کمبن ڈئیاں وا، اوہ ڈردیاں نیں، میں نئیں ڈردا۔ چلو استاد جی، چلیے۔ آہو، ایہہ چ کیہڑی گل آ؟ کیوں بئی جگنو، ہے نا؟ جگنو، آپاں نئیں ڈردے، ٹینشن نہ لے۔ لو جی۔ استاد جی، ایہہ کی؟ یار توں، یار ایہہ اوہنوں پچھ نا۔ دسو، اوہ پرے وی اگے اکھاں پرے وی، پرے وی کچھ نئیں، پرے وی۔ چمک پیندی نا، لائٹ۔ چمک تینوں پیندی اے، چمک تینوں۔ ڈرن توں آپ دے ماما تیرے اپنے بیٹھا جدوں دا توں، اللہ معافی دیوے۔ مینوں اندھیری رات میں جتھے مرضی دل کرے مینوں چھڈ کے آ جا۔ تینوں کوئی بندہ کہندا نئیں، ایس گھر دے وچ جی سایہ وا، ایس گھر چ جن اے، ایس گھر چ جی بھوت پریت نیں، ایس گھر دے وچ پتہ نئیں کی آ، ایہہ گھر کرائے تے نئیں چڑھدا، ایہہ گھر وکدا نئیں، مینوں لے دے۔ ایہہ جی گھر بڑا سستا مل رہیا کیونکہ جی ایہہ چ کوئی باہر دیاں چیزاں، مینوں لے دے۔ اچھا۔ مینوں اوہ چ بہا دے، نو پرابلم۔ ایہہ چ کیہڑی گل آ؟ تے یار فیر لے۔ یار تینوں لتاں دا کی پرابلم آ؟ تے گل تے قائم او یار، یار میرے نال گل میری کر نا، لتاں باہواں ایہہ لہدا لہدا پارٹس نیں، اوہ لہدا لہدا کمب رہے نیں۔ اوہ کسے نوں، ہن لتاں نوں ڈر لگ رہیا، مینوں نئیں لگ رہیا۔ باہواں نوں ڈر لگ رہیا۔ اگر ایہہ ہتھ کمب رہے نیں، ہتھاں دا مسئلہ وا، میرے نال تے گل کر نا۔ ایتھے میں سنیا انج کر کے وابرولا جیہا چلدا وا تھلوں، ایہہ تھلوں انج اٹھدا وا تے سارا کچھ نظام غائب آ جو اسیں لا کے بیٹھے۔ پچھے سانوری دا محلہ اودھر۔ آ بالکل سٹل ہو گئیاں لتاں، ذرا چیک کر۔ آہو۔ اوکے ہو گئیاں؟ بالکل اوکے ہو گئیاں۔ بس۔ کیوں؟ پتہ، مینوں لگدا جان نکل گئی ایہناں چوں۔ یار۔ آہو، لیکن ایہہ اوہناں دا مسئلہ نا۔ اچھا، یعنی کہ اوہ ہر تہاڈے باڈی پارٹس دے مسئلے لہدا لہدا مسئلہ نیں۔ یا جگرا صرف تہاڈے ایتھے اپر اپر ای اے؟ میں جیہڑی منہ نال گل کر رہیا، جنی دیر تک میں منہ نئیں نا لڑکھڑاؤں گا، اونی دیر تک نئیں گل ہیگی۔ اچھا، باقی جنا اسیں اتے آں، ایتھوں اتے دا سفر کنا ہیگا؟ او یار، نئیں نئیں، اسیں اتے نئیں ہیگے سی۔ اوہ کدھر گیا؟ اتے کنے آں اسیں؟ ہائٹ تے دسو کنی آ؟ اوہ ہائٹ میں کہ نال انچی ٹیپ نال ناپدا آیا میں؟ میری گل سنو، بہرحال گل ایہہ اے کہ یار اسیں ایہہ مذاق، اگر سامری جادوگر کوئی ہے وی سی، اوہدا کوئی ساڈی دینی ہسٹری نال کوئی لنک ہے، سانوں نئیں پتہ، ہوئے گا، بہرحال ہے وی آ۔ تے فیر ایہناں نے اینا ایہدا مذاق کیوں بنایا؟ سامری جادوگر وی بنایا سی، اوہ ایڈا ڈرامہ لگدا سی۔ عینک والا جن۔ عینک والا جن چ وی اسیں وی کہیے نا، ایڈا توں سامری جادوگر ایڈا، یعنی اوہنوں اسیں بڑا ایزی لیا۔ لیکن اسیں نئیں بھائی، نئیں بھائی، اوہدا کوئی ہے سسٹم۔ چلو۔ بہرحال کوئی وی جادوگر ہووے، میں سامری دی نئیں گل کر رہیا، کوئی وی ہووے۔ تہانوں کوئی بھار نئیں؟ مینوں کوئی بھار نئیں۔ ایزی او تسیں؟ ایزی، بالکل۔ میں کہنا مینوں جنا نھیرا ہووے نا، جنا مینوں ایداں لگے کہ ایتھے کوئی چیز آ، ایتھے کوئی آواز آ رہی آ، مینوں انج لگدا میرے پچھے کوئی پھر رہیا، مینوں انج لگدا کسے دے قدماں دی آواز آ رہی، میں اونا ای ہیپی رہنا، مینوں اونی سکون نال نیند آؤندی۔ نھیرا ہووے فل۔ نھیرا فل، کوئی بھار نئیں بھراوا۔ انسان بہت مضبوط چیز میرے رب نے بنائی آ۔ ایہہ بندے آپ ڈردے نیں، بندے دا اپنا تاں کوئی حساب کتاب ہوندا وا۔ تسیں آپ جگنو، توں آپ سوچنا وا تے دماغ دی گیم آ ساری، ہور کوئی رولا نئیں ہیگا۔ ہاں، کوئی چکر نئیں۔ نئیں تے ایہنوں سمجھا لو بس۔ لائٹاں بند ہو جان، نھیرا ہو جائے۔ یار، میں تینوں کہہ رہیا کہ ہیپی ہوندے۔ میں، ہاں جی، مینوں کوئی چارم آ جاندا۔ میرے اپنے اندر بہت سارا رش آ، میں جنہاں نال گلاں کردا واں۔ تہانوں ظاہری نظر آؤندا میرے اگے چار بندے بیٹھے، میرے اندر 4000 بندہ، 4 لکھ بندہ آ۔ جگنو میرا میرے نال آ۔ یعنی کہ اسیں، ساڈے توں علاوہ وی ایتھے ہور اوئے اللہ دے بندے، میں آپ کر دینا، لے پھڑ۔ آ لے۔ مطلب توں کی سمجھدا وا بئی ایہدا، اللہ معافی دیوے۔ آ لے، اوہ وی کر دے یار، اوہ وی کر، اوہ وی کر دے یار بند۔ آ لے یار، آ لے۔ کر دے، اوکے؟ آ لے۔ ہاں۔ کی ہو گیا بئی؟ کی کھا گیا مینوں کوئی؟ دس۔ او بول۔ اوئے سلمان۔ اوئے سلمان۔ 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 اوئے۔ او یار، انج تے کوئی وی ڈر جاندا وا۔ انج تے ہو۔ اوئے سلمان۔ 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 اچھا یار، ناظرین، پتہ نہیں کی سی، جگنو سی کہ ناظرین سی۔ اچھا، کیسے بیوقوف آ نا، وی مینوں ڈراؤن واسطے کنا مہنگا سامان سارا ایتھے چھڈ گئے۔ گئے کتھے؟ 3:28. ہوش کرو استاد جی، حوصلہ پھڑو۔ ہوش کر بھائی، کی ہویا؟ ہمت، ہمت۔ اوہ کتھے گیا انسان؟ اوہ سانوری جادوگر۔ او یار، اللہ دے بندے، سانوری جادوگر یار، جو مرضی، انج تے توں کسے نوں، سانوری جادوگر وی ڈر جاوے انج تے۔ ہویا کی اے یار؟ ایتھے جو بیٹھا ہووے سانوری جادوگر، پچھوں بابا کوئی آ جاوے، سانوری جادوگر دی میرے توں اچی چیک نکل جانی اے۔ گورنمنٹ دا ملازم، اوہنوں میں بڑی ریکوئسٹ کر کے لیایا۔ نہیں، اوہ کدھر گیا اندر دا انسان؟ 4000 اندر ہی ہوندا اے بندے تہاڈے دے۔ اوہ کتھے سی؟ لتاں لُتاں دا کوئی معاملہ نہیں ہوندا۔ اوہ کی سی؟ ہیلو بھائی۔ توں ایہی چاہندا سی نا وی لتاں دا تے میرا اکو جیہا حساب ہو جے۔ او لالا، توں چھڈ دے مینوں، پرے ہو جا۔ دند دُند نہ کڈھ میرے اگے۔ 4000۔ توں وی نال رلیا اوہناں دے۔ تے استاد جی، اوہ جیہڑی اوہ انسان نالوں کوئی وی چیز جیہڑی طاقتور نہیں، انسان سب توں زیادہ طاقتور۔ یار، اوہ میں ہی آں اوہ انسان، ہور وی کوئی ہو سکدا وا؟ اینا تھوڑا وا وی میں مطلب اینا کر لینا۔ تسی تے ہن حد ہی کر دتی اے، اگوں ساری کھائی اے۔ اک بندہ یار آرام نال انج لمے پیا وا، لمے پے کے اپنے، چلو ٹھیک آ وی مینوں پتہ میرے پچھے کندھ آ، میں ڈریا ہویا سی، لیکن مینوں پتہ میرے پچھے کندھ آ، اگے کھائی آ، جو آؤ اگوں ہی آؤ نا۔ ہن میں ایکسیپٹ ہی نہیں کردا وی میں انج کر کے، لعنت تیری زندگی تے بغیر تیری۔ میں آپ ڈریا پیا یار۔ تیری۔ میں آپ ڈریا پیا یار، میری اپنی لتاں کمب رہیاں۔ اے توں ایتھے کی کرن ڈیا ایں؟ توں ایتھے کی کرن ڈیا؟ نہیں، توں اوتھے کاہتوں کھلوتا؟ بابے نوں میں کچھ نہیں کہہ سکدا۔ ہیں؟ جیویں تسی ڈرے آ، میں او یار، چلو یار، چلو۔ نہیں استاد جی، صبح۔ او لالا جی، اٹھو یار۔ سویرے جانا۔ او بھائی توقیر صاحب۔ او چلیے۔ او تہانوں ستے سلاماں۔ سن رائز ویکھ کے۔ او یار، جنے دا سامان اے، میرے کول پیسے لے لئیں، چل، تینوں ایتھے رہن دے۔ استاد جی، سن رائز ویکھ کے جانا وا۔ بیٹا، توں ویکھ کے جا، مینوں گڈی دی چابی دے دیو۔ آ چک مائیک موئیک۔ اچھا، ایہنوں نہیں دیکھیا تسی؟ تسی جدوں چیک نہیں ماری۔ توں اوتھے کی کرن ڈیا سی؟ میں آپ ڈر گیا تہاڈی چیک توں بعد۔ کیہڑی چیک؟ اوہ جیہڑی بابے دی انٹری تے ماری تسی۔ اکو ہی تراہ سی، اوہ وی کڈھا تا ایتھے۔ اوہ چیک ہو گئی۔ اس توں بعد ایہہ جو دوویں آ گئے آ، توں اوتھے کی کرن ڈیا؟ اتوں اینی کو گچی کڈھی، سامنے آ کے توں بکواس جیہڑی کرنی کر۔ اوسے چیک دے اثر چ ہی آں میں ادوں دا۔ چلو یار۔ ایڈیاں گلاں وی نہ کریا کرو فیر بہادری آلیاں ایویں۔ او یار، بہادری ہن میرے تے پا دینی ساری، انج تے توں کسے نوں وی ڈرا دے۔ میرا کی قصور اے یار؟ تیرے ماں پیو دا قصور آ۔ آ چیک کر، چیک کر۔ ہاں۔ او یار، استاد جی، دل ایدھر ہوندا وا۔ ہاں، ایدھر کنا آ رہیا؟ تے حساب لا، ایدھر کی عالم ہوئے گا؟ دل نکل کے اودھر چل گیا۔ نکل کے نہیں بیٹا۔ نہیں سی آنا، میں جدوں چڑھائی چڑھی ادوں ہی کہہ تا۔ او یار، ہیگا کچھ نہیں گا، ہیگا کچھ نہیں آ۔ ایہناں نے ڈرامہ کیتا وا۔ ایہہ مینوں دس کے جاندے نا کہ بھائی اسی بتیاں بند کر، میں بیٹھے، میں اپنے ذہن نوں او تسی آپ۔ بابا کتھوں پھڑ کے لیاندا؟ اوہ ایتھے کتھے آ گیا بابا؟ اوہ ملازم ایتھے سرکاری۔ سرکاری ملازم۔ تے اوہ تیرا اینے کہے کار چ سی وی توں اوہنوں کہیا وی ایتھے آ جا، توں ایتھے آ کھلو، اوہ وی انج دھون کڈھ کے۔ اوہ وی مینوں کوئی سانوری دا۔ او سانوری۔ او چل اٹھ اوئے۔ ایتھے مخلوق ہی اوہ آ، توں میری گل نہیں منی۔ اوئے اٹھ پے اوئے۔ آندیاں میں کہیا سی، استاد، ایہہ ایریا اس طرح دا وا، ایہہ ایریا اس طرح دا وا، نہیں۔ اوئے اٹھ پے اوئے۔ اوہ تسی دن دے او یار، اوہنوں چھڈ دے، میں نہیں اودھر ویکھنا۔ اوہ تسی دن دے ٹائم ویکھو نا سارا ویو، اوہ اس طرح ہی اے جیویں پری پئی اے۔ یار، اوکے یار، کی لالے نوں کسے نے کی کہنا وا؟ آہو، جگنو۔ ہن ناں بھل گئے۔ اوکے کرو یار، چل۔ لالے نوں جن چمبڑن آیا وا، اوہ صحت ویکھ کے اپنے دادے نوں لین چل گیا۔ ایہدا کچھ کرا۔ اوکے یار جگنو۔ اوکے۔ خیر ہووے تہاڈی۔ اوکے۔ بہت لے جا۔ آہ سارا صاف کر کے جانا، اوہ کہہ کے گیا۔ یار قسمیں ہتھ لا کے دیکھ خبر، صحیح دسیں۔ ایدھر وی لاؤ۔ تیرا کی اے؟ تینوں کاہدا ڈر آ؟ مینوں تے کلے نوں، جے توں میری جگہ توں ہوندا تے۔ میں ایتھے تہاڈے چ نہ ہوندا ایس ٹائم۔ چلو یار، چلو۔ اوکے جی، جگنو صاحب، خیر ہووے تہاڈی۔ استاد جی، اوہ جیہڑا 4000 بندہ تہاڈے چ سیگا؟ یار، جدوں دوجی لائٹ نہیں بند ہوئی، اوہ مینوں سمجھ لگی کدھر گیا۔